الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى الملائكة المقربين وعلى عباد الله الصالحين. أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. أرسلناك شاهدا ومبشرا ونذيرا لتؤمنوا بالله ورسوله وتعزوه وتسبحوه بكرة وأصيلا. آمنت بالله، صدق الله مولانا العظيم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. کوئی زبان خاموش نہ رہے، کھبے سجے ویکھن دی لوڑ کوئی نہیں، دروازے ال نہیں ویکھنا. جدو کوئی کھان پین دی چیز آئے گی انشاءاللہ تانوں پہلے کھلاواں گے، پھر بچی تے اسی کھاواں گے. بوے اللہ تکو ذرا کوشش کرو، سٹیج والے جڑے باہر کھڑے نے تانوں ویکھ رہے نے بھائی، جے تسی نسن دا پروگرام ہے تے او پھر آن گے. تسی انہاں نوں اے میسج دیو کہ اسی ٹک تے بیٹھے ہاں، اسی نہیں آندے جلسہ جنی دیر تک مکدا نہیں. توجہ کرو انشاءاللہ سرکار دے ذکر وچ جلد دمی نال بیٹھو گے برکت ہوے گی. درود شریف ایک ایسا پیمانہ ہے، تھوڑا جہا اکو کم بیس کھول دیو. درود شریف ایک ایسا پیمانہ ہے جیدے نال بےمان دا تے مسلمان دا پتہ لگدا ہے. نال درود شریف پڑھو، نال کھبے سجے ویکھو کیدی بیٹری فیوز ہو گئی ہے، کیدے چہرے دی بلب اڑ گئے نے. درود شریف پڑھن نال کیڑا شرما گئے، جڑا شرماوے درود شریف نہ پڑھے او دے تے نظر رکھو تے پھر پڑھو. درا اوچی الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، اور شوادن علی الصلاۃ جڑے بندے چپ بیٹھے نے انہاں دے کول جوتیاں بچاؤ، جیباں بھی بچاؤ. جڑا درود شریف نہیں پڑھدا، معزز نہیں ہوندا، او پروفیشنل جوتی چور جے. مینوں تے ترائے دن ہوئے نے تہاڈے شکر گھر چ نویں 3500 دی چکوائی ہے. ہن مینوں یقین ہے جڑا بندہ چپ ہوئے جوتی چور ہے، ذرا اونوں پھڑ کے رکھو، پچھلیاں گوموئیاں بھی لب جان گیاں. الصلات والسلام علیک یا سیدی یا رسول اللہ، اور چھوالا آلکا جوابنا الصلاة والسلام عليك يا نام اس مصطفى پہ دلو جانوار دو
مصطفى پہ دل و جانوار کو گستاخ کو جو دیکھو بلا خوف مار دو نام اس مصطفى پہ دل و جانوار گونگے بندے نہ پڑو بیمار بھی نہ پڑو انہاں دے فوت ہون دا خطرہ ہے جڑے سمجھ گئے حضور دے ذکر نال بندہ مردا نہیں او پڑے جڑا سمجھ دے حضور دے ذکر نال بندہ سڑدا ہے او چپ رہے نام اس مصطفیٰ پہ دل و جانوار دے نام اس جڑے ممتاز قادری گروپ او بولو جڑے سلمان تصیر دے نال پیار کرن والے او چپ رہو گستاخ کو جو دیکھو بلا خوف مار دو گستاخ کو بلا خوف مار دو اور شان و سکون خواجہ بدرا پہ مر مٹو اس نے جمال ملت فیضان کھار دو گستاخ کو جو دیکھو بلا خوف مار دو ہر شاد و نعیم کا گھر پر پھوٹ کر اس پاک سرزمین کا نقشہ سنوار دو اس پاک سرزمین کا نقشہ سنوار دو اس پاک کو دیکھو بلا خوف مار دو اور سرکار کے وقار پر کل حرف بس اسی دھن میں اپنی حیات گزار دو بس اسی دھن میں یہ زندگی گزار دو اس باپ کو جو دیکھو بلا خوف مار دو آبا بزی وقار معزز و محترم سامعین و ناظرین صدر مجلس مہمانان زی وقار قرب و جوار دور دراز تو تشریف لے آن والے جملہ عشاقان رسول محبان اہل بیت دیوانگان اصحاب کبار غلامان اولیاء کاملین خالق کائنات تہاڈا آنا بیٹھنا ذکر سننا سنانا ایک ولی کامل دے مزار دے زیر سایہ رات نو اللہ اور اس دے پیارے محبوب دے ذکر وچ منہمک رہنا خالق کائنات قبول فرمائے اور قدم قدم تے برکتاں رحمتاں نصیب فرمائے اتنی دیر بھی نہیں ہوئی اتنی ٹھنڈ بھی نہیں تے تسی انج ماشاءاللہ بیٹھے ہو مطمئن بڑے سکون نال جنہوں کو بطور امانت رکھ گئے تھوڑی دیر بعد تو چوک لواں گے ہلنا نہیں
اگر سبحان اللہ آکھو گے ماشاء اللہ آکھو گے میرے بزرگا جو تے کسے دا نا سبحان اللہ ہے نہیں میرے رب دا نا ہے جڑا اچھی بولے اللہ کرے او دی بیوی او دے اگو کدی اچھی نہ بولے تے جڑا میرے رب دا نا اچھا نہ لوے اللہ کرے جاندے ہی او دی کلاس لگے جے تانوں چنگا لگدا تے اچھی سبحان اللہ آکھو وڈیرے بندے نہیں بول دے انہیں کہ پچھلی عمرے کٹواؤ گے گھروں ہوں کچھ نہیں سرکار دا نام سن کے سننی ہمیشہ خوش ہو کے اندر سبحان اللہ بڑے پیار والے لوگوں سٹیالہ شریف والے میں شکر گزار ہاں پورے طریقت پہ کرے اخلاص و محبت جناب صاحبزادہ پیر سید معراج علی شاہ صاحب دا جنہیں پھر حکم فرمایا اور تاکید کی تھی کہ تو ضرور آ میں تہاڈی خدمت وچ حاضر ہو گیا اللہ کریم سچ آکھن دی اور سانو ساریاں نوں سچ دے اُتے عمل دی توفیق نصیب فرمائے موئے وال نہ ویکھو مناسب نہیں لگدا بندہ ایویں لگدا زرداری طرح بھکھے ہو اگاں ویکھو اللہ کرے تسی ہمیشہ سرکار دی عطا نال مطمئن رہو گرامی قدر جتنے بھی مذاہب نے جتنے بھی مسالک نے جتنیاں بھی تنظیمیں فرقیاں فرقے موجود نے فرقیاں تو فرقیاں تو جماعتاں تے تنظیمیں تے لشکریاں تے لشکراں تو پاک جماعت اسلام دے فریم وچ فٹ جماعت صرف اور صرف جماعت اہل سنت دے سبحان اللہ سارے نہ کھو جنہاں نو سمجھ نہیں آئی نال دے کول پوچھ کے پھر آکھو ماشاءاللہ اللہ تہانوں سلامت رکھے ساری جماعتاں تے تنظیمیں تو سچی جماعت کیڑی ہے ماشاءاللہ تساں تو سارے سیانے ہو کیڑی جماعت اہل سنت و جماعت ایہو جماعت ہے جڑی کسے دے بنایا نہیں بنی اے کسے نویں جماعت نہیں بنائی بڑی جماعتاں بن رہی ہیں ماشاءاللہ ہن تے کوئی ریال بنا رہے ہیں کوئی ڈالر نال کوئی پاؤنڈ نال کوئی ٹونی بلیئر بنا رہے ہیں کوئی کنڈا لیزا رائس کھڑی کر رہی ہے کوئی جناب بڑی جماعتاں ہیلری کلنٹن آ کر اساں پیسے دتے اساں پیسے دتے اسی بڑے مطمئن نہ کیونکہ اساں نہ پاؤنڈ والے ہاں نہ ڈالر والے ہاں نہ ریال والے ہاں اسی آمنہ دے لال والے ہاں مصطفیٰ دی آل والے ہاں سنو اس بات تے فخر ہے ماڑے ضرور ہے اسی سنی ماڑے ازو دیڑے ماڑے ہیں سبحان اللہ آکھن لئی بھی سوچنے ہیں بھی پتہ نہیں آکھن لئی خون نہ گھٹ جائے تو آڈی گل نہیں کیتی ملتان تو پرے دے لوگاں دی گل کی دیئے تو سادے آکھ رہے ہو رہا اسی ماڑے ضرور ہیں پر غیرت مند سنی ہیں الحمدللہ کچھ بندے ہیں جو لگ دے جی میں ایم کیو ایم والے ہیں بیٹھے نے دانتے بیٹھے نے پتہ نہیں سبحان اللہ آکھنی بھی ہے کہ نہیں آکھنی اس محفل جو اوہ بوے جڑا سبحان اللہ آکھے میں دعا کرنگا اللہ کرے جڑا اچھیا سبحان اللہ آکھے اللہ کرے وہ مدینے جائے جڑا چپ پہ اللہ کرے ایوان صدر جائے اچھا تو سب ہی نہیں جانا چاہتے اترا چار بندے بیٹھے نے جڑے جانا چاہتے ہیں انہوں بعد پتہ لگے گا جدو ایوان صدر آلے انہوں لیتر پھر پھرن گے اوکھا کم میں دعا کرو سا انہ ایوانت جائیے نا سا مدینے جائیے بابا سچی تے سچی تے کھری جماعت جماعت اہل سنت پرپرنا تے جانچنا ہر بندے کو لے پیمانا ٹیسٹے ہونتے ٹکنالوجی بھی تیز ہو گئی ہے بندے دیکھ لو ہون تک تجھا اپنی مرضی نال دودھ پانی پائی رکھے ویچی رکھے جائے کسے نہیں پوچھیا تواڈی گل نہیں کر رہے ہیں ملتان تو پرے دی کر رہے ہیں دا لائی رکھے لوگا دودھ کنہ پانی پائے کسے نو نہیں پتہ لگیا میں دو گلاس پایا جی میں تین گلاس پایا جی میں ایک جگ پایا ہون مشین آ گئی نے چیک کر کے دس دنیا نے پانی پایا کنہ انجیے نا ہر شاید چیک کرن دا کوئی نہ کوئی آلہ ہے جدید مشینیں کمپیوٹر بڑیاں بڑیاں چیزاں وجود چاہ گئیاں نے اساں کمپیوٹر دے دور اچھوی ٹکنالوجی بھی گل نہیں کر دے اساں نے ساڈا پرکھن دا قوم نو آلہ ہکے او اللہ دا قرآن مذہب نو مسلک نو مشرب نو جانن دا اتی آلہ ہے اللہ دا قرآن مصطفیٰ دا فرمان ساری جماعتاں دی نسی سچے
ਹੁਣ ਜਿਵੇਂ ਜਿਵੇਂ ਟੈਕਨੋਲੋਜੀ ਫਾਸਟ ਹੋ ਰਹੀ ਹੈ ਕਈਆਂ ਨੂੰ ਤੇ ਉਹਦੀ ਟੈਕਨੋਲੋਜੀ ਨੇ ਕਈਆਂ ਮਸਲਕਾਂ ਤੇ ਜਮਾਤਾਂ ਦਾ ਮੇੜਾ ਹੀ ਗਰਕ ਕਰ ਦਿੱਤਾ ਹੈ ਕਈਆਂ ਦਾ ਬੱਠਾ ਹੀ ਬਹਿ ਗਿਆ ਲੇਕਿਨ ਸਾਨੂੰ ਅਸੀਂ ਸੁਣੀਆਂ ਫਿਰ ਤੁਸੀਂ ਬੂਹੇ ਵਾਲ ਵੇਖ ਰਹੇ ਹੋ ਉਧਰ ਨਾ ਵੇਖੋ ਅਸੀਂ ਸੁਣੀਆਂ ਅਸੀਂ ਟੈਕਨੋਲੋਜੀ ਨੂੰ ਵੀ ਸਹੀ ਉਹਨਾਂ ਤੇ ਇਸਤੇਮਾਲ ਨਹੀਂ ਕਰ ਸਕੇ ਹਾਲਾਂਕਿ ਸਾਇੰਸ ਦੀ ਜੋ ਜੋ ਇਜਾਦਾਤ ਨੇ ਉਹ ਅਹਲ ਸੁਨਨਤ ਦੇ ਸੱਚੇ ਮਸਲਕ ਨੂੰ ਕੁਰਾਨ ਤੇ ਹਦੀਸ ਨੂੰ ਤਕਵੀਅਤ ਪਹੁੰਚਾ ਰਹੀਆਂ ਨੇ ਸਾਇੰਸ ਦੇ ਜਿੰਨੇ ਵੀ ਇਜਾਦਾਤ ਨੇ ਤਵੱਜੋ ਹੈ ਨਾ ਸਾਇੰਸ ਦੀ ਇਜਾਦਾਤ ਕੀ ਕਰ ਰਹੀਆਂ ਨੇ ਤਕਵੀਅਤ ਪਹੁੰਚਾ ਰਹੀਆਂ ਨੇ ਵੀ ਕਿਵੇਂ ਅੱਗੇ ਫੋਨ ਆਉਂਦਾ ਸੀ ਤਾਰ ਨਾਲ ਹੁਣ ਤਾਰ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ ਬੰਦਾ ਜੁੜਿਆ ਹੋਇਆ ਹੈ ਤਵੱਜੋ ਹੈ ਨਾ ਤਾਰ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਅੱਗੇ ਮੌਲਵੀ ਆਂਦੇ ਸਨ ਵੀ ਇਹ ਕਿਵੇਂ ਹੋ ਸਕਦਾ ਬੰਦਾ ਇੱਥੇ ਬੈਠਾ ਹੋਵੇ ਉੱਥੋਂ ਦੀ ਗੱਲ ਸੁਣੇ ਅਜ਼ਾ ਕੇ ਵਲੀ ਨੇ ਸੁਣ ਲਈ ਸਾਹਬੀ ਨੇ ਸੁਣ ਲਈ ਮੌਲਵੀ ਮਰਦੇ ਸਨ ਹਲਾਕ ਹੁੰਦੇ ਸਨ ਅਸਤਗਫਰੁੱਲਾ ਇਹ ਤੋਂ ਬਈ ਸਿਰਕ ਹੋ ਗਿਆ ਹੁਣ ਉਹ ਮੌਲਵੀ ਕੰਨ ਨਾਲ ਲਿੱਤਰ ਲਾਈ ਫਿਰਦਾ ਹੈ ਹੈਲੋ ਹੈਲੋ ਕੀਤੀ ਫਿਰਦਾ ਨਰਾਜ਼ ਤੇ ਨਹੀਂ ਜੇ ਅੱਛਾ ਜਿਹੜੇ ਨਰਾਜ਼ ਹੋ ਨਿਕਲ ਜਾਓ ਜਿਹੜੇ ਖੁਸ਼ ਬੈਠੇ ਹੋ ਜ਼ਰਾ ਉੱਚੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਆਖੋ ਮੌਲਵੀ ਕੰਨ ਨਾਲ ਲਾਈ ਫਿਰਦੇ ਕਿ ਨਹੀਂ ਬੋਲੋ ਤਾਂ ਸਹੀ ਨਾਲ ਲਾਈ ਫਿਰਦਨ ਹੈਲੋ ਹੈਲੋ ਕੀਤੀ ਫਿਰਦਨ ਗੱਲਾਂ ਕੀਤੀ ਫਿਰਦਨ ਤਕਰੀਰ ਸੁਣਾ ਰਹੇ ਨੇ ਸੁਣ ਰਹੇ ਨੇ ਇਹ ਸਾਇੰਸ ਦੀ ਇਜਾਦ ਹੈ ਹੁਣ ਮੌਲਵੀ ਨੂੰ ਆਖੋ ਬਈ ਤੇਰੀ ਬੇਬੇ ਹੈ ਆਸਟ੍ਰੇਲੀਆ ਤੂੰ ਹੈ ਇੱਥੇ ਇੱਥੇ ਬੋਲੇ ਆਸਟ੍ਰੇਲੀਆ ਚ ਅੰਮਾ ਸੁਣੇ ਤੂੰ ਉੱਥੇ ਬੋਲੇ ਇੱਥੇ ਸੁਣੇ ਤਾਰ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ ਇੱਕੋ ਜਿਹਾ ਮੋਬਾਈਲ ਵੀ ਕਈ ਨੇ ਤੇਰੇ ਘਰ ਤੂੰ ਤੇਰੇ ਤੇਰੀ ਆਵਾਜ਼ ਤੇਰੀ ਅੰਮਾ ਤੋਂ ਸਿਵਾ ਕੋਈ ਹੋਰ ਨਹੀਂ ਸੁਣ ਰਿਹਾ ਉਹੀ ਸੁਣ ਰਹੀ ਹੈ ਤੇਰਾ ਭਾਈ ਸੁਣੇ ਤੇਰੀ ਭੈਣ ਸੁਣੇ ਤੇਰੀ ਬੀਵੀ ਸੁਣੇ ਤੇਰੀ ਬੇਟੀ ਬੇਟਾ ਸੁਣੇ ਮੋਬਾਈਲ ਇੱਕੋ ਜਿਹਾ ਲੇਕਿਨ ਤੇਰੀ ਲਾਈਨ ਕਿਤੇ ਹੋਰ ਨਹੀਂ ਉਸੇ ਨਾਲ ਜਿੱਥੇ ਤੂੰ ਨੰਬਰ ਮਿਲਾਇਆ ਹੈ ਉੱਚੀ ਜ਼ੁਬਾਨ ਅੱਲਾ ਸੁਣਨਾ ਟੈਕਨੋਲੋਜੀ ਕਿਤਨੀ ਫਾਸਟ ਹੋ ਗਈ ਹੈ ਲੇਕਿਨ ਮੌਲਵੀ ਵਿਚਾਰਾ ਇਤਨਾ ਬਿਮਾਰ ਹੈ ਸਾਇੰਸ ਦੀ ਗੱਲ ਮੰਨ ਲੈਂਦਾ ਹੈ ਨਬੀ ਆਖੇ ਵਲੀ ਆਖੇ ਪੀੜ ਪੈ ਜਾਂਦੀ ਹੈ ਹੁਣ ਤੱਕ ਕੀ ਆਂਦਾ ਰਿਹਾ ਨਬੀ ਆਖੇ ਕੱਲ ਬਾਰਿਸ਼ ਹੋ ਗਈ ਸ਼ਿਰਕ ਬੇਟੀ ਹੋ ਗਈ ਬੇਟਾ ਹੋ ਗਾ ਬਿਦਾਤ ਵਲੀ ਆਖ ਦੇਵੇ ਤੈਨੂੰ ਅੱਲਾ ਪੁੱਤਰ ਦੇਵੇਗਾ ਦੀ ਦੇਵੇਗਾ ਗਲਤ ਹੁਣ ਮੌਲਵੀ ਕੀ ਆਂਦੇ ਨੇ ਸਾਡਾ ਇੱਕ ਕੁਲੀਗ ਸੀ ਪ੍ਰੋਫੈਸਰ ਮੈਨੂੰ ਆਖਣ ਲੱਗਿਆ ਮੁਬਾਰਕ ਹੋਵੇ ਅੱਲਾ ਨੇ ਤੁਹਾਨੂੰ ਭਤੀਜਾ ਦਿੱਤਾ ਹੈ ਮੈਂ ਮਿਠਾਈ ਲੈ ਕੇ ਪਹੁੰਚ ਗਿਆ ਮੈਂ ਆਖਿਆ ਜਨਾਬ ਆਖੇ ਕਾਹਦੀ ਮਿਠਾਈ ਮੈਂ ਆਖਿਆ ਤੁਸੀਂ ਕੱਲ ਜੋ ਆਖਿਆ ਭਤੀਜਾ ਮਿਲੇ ਆਂਦਾ ਅਜੇ ਜੰਮਿਆ ਨਹੀਂ ਦੋ ਮਹੀਨੇ ਦੇਰ ਹੈ ਤੇ ਮੈਂ ਆਖਿਆ ਬੇਈਮਾਨ ਤੈਨੂੰ ਕਿਵੇਂ ਪਤਾ ਲੱਗਾ ਨਾ ਅਲਟਰਾ ਸਾਊਂਡ ਕਰਾਇਆ ਨਾ ਉਹ ਜਾਗਦੇ ਹੋ ਮੈਂ ਆਖਿਆ ਤੇਰੇ ਜੰਮਣ ਤੇ ਫਿੱਟੇ ਮੂੰਹ ਹੈ ਤੂੰ ਮਸ਼ੀਨ ਦੀ ਗੱਲ ਮੰਨ ਲੈਂਦਾ ਅਹਿਮਦ ਮੁਰਸਲੀਨ ਦੀ ਗੱਲ ਮੈਂ ਮੰਨਦਾ ਦੁਆ ਕਰੋ ਜਿਹੜੇ ਗੂੰਗੇ ਨੇ ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਵੀ ਜ਼ਬਾਨ ਦੇਵੇ ਤਵੱਜੋ ਹੈ ਨਾ ਅੱਛਾ ਉਹ ਇਹ ਸਮਝ ਰਹੇ ਨੇ ਬਈ ਅਸੀਂ ਮੁਅੱਜ਼ਜ਼ਾ ਇੱਕ ਬੰਦਾ ਮੈਨੂੰ ਪਿਆ ਆਖੇ ਮੈਂ ਤਾਂ ਕਰਨ ਵਾਲਾ ਮੈਂ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਕਿਵੇਂ ਆਖਾਂ ਮੈਂ ਆਖਾਂ ਤੂੰ ਤਾਂ ਪਾਗਲ ਹੈ ਜਿਹੜਾ ਹਜ਼ੂਰ ਦਾ ਨਾਮ ਸੁਣ ਕੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਨਾ ਕਰੋ ਕਮੀਨ ਹੈ ਉਹ ਮੁਅੱਜ਼ਜ਼ ਥੋੜਾ ਜਾਗਦੇ ਹੋ ਕਿ ਨਹੀਂ ਅੱਛਾ ਅਰਜ਼ ਕਰ ਰਿਹਾ ਮਸ਼ੀਨ ਦੀ ਗੱਲ ਮੰਨ ਲੈਂਦੇ ਨੇ ਟੈਕਨੋਲੋਜੀ ਦੀ ਮੰਨ ਲੈਂਦੇ ਨੇ ਲੇਕਿਨ ਨਬੀ ਦੀ ਵਲੀ ਦੀ ਉੱਚ ਬੋਲੋ ਅਸਾਂ ਪੈਮਾਨਾ ਸਾਇੰਸ ਨਹੀਂ ਰੱਖਿਆ ਅਸਾਂ ਰੱਖਿਆ ਅੱਲਾ ਦਾ ਕੁਰਾਨ ਥੋੜਾ ਜਿਹਾ ਉੱਚੀ ਬੋਲੋ ਅੱਲਾ ਦਾ ਅਸੀਂ ਨੇ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਜਿਤਨੀਆਂ ਜਮਾਤਾਂ ਤੇ ਲਸ਼ਕਰ ਤੇ ਤਨਜ਼ੀਮਾਂ ਤੇ ਲਸ਼ਕਰੀਆਂ ਜਿਤਨੀ ਵੀ ਫਿਰਕੀਆਂ ਫਿਰਕੀਆਂ ਨੇ ਸੱਚੀ ਜਮਾਤ ਹੋਵੇ ਜਿਹਦਾ ਅਕੀਦਾ ਕੁਰਾਨ ਔਰ ਹਦੀਸ ਦੇ ਬਿਲਕੁਲ ਐਨ ਮੁਤਾਬਿਕ ਹੈ ਉਹ ਕਿਹੜੀ ਜਮਾਤ ਹੈ ਆਓ ਅੱਲਾ ਦੇ ਕੁਰਾਨ ਤੋਂ ਪੁੱਛ ਲੈਨੇ ਆ ਅਕੀਦਾ ਕੈਸਾ ਹੈ فرمایا وا الا قيل لهم امنوا كما امن الناس قالوا كما آمن السفهاء ألا إنهم هم السفهاء ولكن لا يعلمون اسا
عزیزان گرامی قدر پیارے دوستو اور بزرگو لوگ توانو آکھن گے اے کیڑی گل پہ کر دو اساں وی تے کلمہ پڑھنے آ ساڈیاں وی تے داڑیاں ساڈیاں وی مسجداں دے ساڈے وی مدرسے دے اساں وی تے دین دی گل کرنے آ او تے کرنے ہی اساں اللہ دی گل آ تساں نوی گل پہ کر دو اساں نے پیمانہ تے معیار آ ابو بکر عمر عثمان علی نو ویکھ لے جڑا کیدا ہوندا جڑا نظریہ انہاں دا ہے جڑی سوچ فکر انہاں دی ہے او بھی سچی تے اعلی ہے او بھی پاکیزہ ہے اسے دے نال دنیا تے چلیے او فکر کیسی ہے اگر ابو بکر نے نبی نو اپنے ورگا آکھے رل کے آکھیے اگر عمر نے نبی نو ٹھیک رشتہ دے کے اپنے ورگا آکھیا ہوے آ مولوی ول کے نارا لائیے آ حسنہ حسنین دے ابا علی نو نبی نے میرے نبی نے خود آکھیا انت خیر فی الدنیا والآخر علی میرا دنیا آخرت وچ وی ہے علی نے نبی نو اپنے دے آکھے ترل کے آکھیے عثمان میرے نبی کو ڈبل دیاں دا رشتہ نہیں یک بادی جڑے دو بیٹیاں نبی دیا عثمان دے قد چلنا نبی نو اپنے ورگا آکھے تے رل کے آکھیے یہ جلحان نبی نو اپنے بھی آکھے تے رل کے آکھاں دے زبیر نے اپنے ورگا آکھے تے رل کے آکھاں دے بلال نے اپنے ورگا آکھے تے رل کے آکھاں دے قسم ذوالجلال دی صحابہ آدھے نے ساری کائنات ایک پاسے زہرا دا بابا ایک پاسے سوچے آنکھاں والے کون ہیں تمام ایک پاسے پنج تن دا گھرانا ایک پاسے کون ہیں تمام ایک پاسے پنج تن دا گھرانا ایک پاسے جڑے زندہ سلامت مل کے آنکھو کون ہیں تمام ایک پاسے
پنج تن دا کھرانا ایک پاس پئی ساری خدائی ایک پاس حسنین دا دانا ایک پاس پئی ساری خدائی ایک پاس حسنین دا دانا عزیزان گرامی قدر صحابہ دے ناں تے ٹکر اکٹھا کرنا سوکھا ہے صحابہ دے ناں تے جماعتاں بنانیاں سوکھا ہے صحابہ دے ناں تے سیاست کرنا سوکھا ہے اساں ٹکر کھان والے نہیں اساں جماعتاں بنان والے نہیں اساں دے اندر سجڑو تے پیارے دوستو صحابہ دے سپاہی بنن تو پہلے او دے سپاہی بنو جڑے خود نبی دے سپاہی ہو عقیدہ سچا تے سچا تے کھرا عقیدہ ہے ابو بکر عمر عثمان علی آو جڑا قران کی آندا ہے اللہ دا قران ارشاد فرما رہا ہے فرمایا قل کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم وعشيرتكم وأموال تقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترضونها أحب إليكم من الله ورسوله وجهاد فتربصوا حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم الفاسقين اللہ دا قرآن فرمانا ہے رشتہ داراں نال پیار ہوئے بھینا دھیرا نال پیار ہوئے عزیز و اقارب نال پیار ہوئے لیکن آمنا دل دا سچا اقرار ہوئے محمد عربی دے نام تے مرن تے جوئے دا عہد و پیمان ہوئے جدو قوماں دا نظریہ بھی عقیدہ ہے ہوندا ہے سدا جملہ نبی لئیے مرنا نبی لئیے ساڈی زندگی نبی لئیے پیدا کدو ہو گئی ہے اساں چوجہ سو سال کے بعد ہی آنا نبی دے پیارے غلام کسے مولوی نے آکھیا نماز کیا لا وے نماز ٹٹ جاندی ہے میں ایک صحابی دا کیدا اپنے نال پہلی کر دے میں پھلیا پلایا تیرا کسے نے آکھیا محمد مر کے مٹی چ مل گیا میں آکھیا کسے صحابی دا کیدا پہلی کر دے اساں تیری بیعت کر لواں گے کسے نے آکھیا نبی نے دیوار دے پچھو جی خبر منگے اساں کسے صحابی دا کیدا اے دس دے اساں پھلے پلائے تیرے تیرا کیدا گھٹیا تیری سوچ گھٹیا تیری فکر گھٹیا ہے قسم ذو جلال دی صحابہ دا کیدا اے وے سدا جمنا وی نبی لئیے مرنا وی نبی لئیے کیسا دین ہے تے اپنے آپ کو اکھنا ہم سچے آپ کی رہنے ہم بھی کھائیں نبی بھی کھائے ہمارے بھی بچے نبی کے بھی بچے ہماری بھی دو ٹانگیں نبی کی بھی دو ٹانگیں یہ دین دسیا جا رہے ہیں تساں دسو معاشرے وچ تباہی تے بربادی کیوں ہے ینگ جنریشن دین تو دور کیوں ہے وجہ اے وے منبر تے بیٹھن والے ملا نے بے غیرتی کی تھی نبی نو اپنے نال ٹیلی کرن دی ناپاک کوشش ساڈا نبی ہوے جنو امبے یا کرن یا اللہ سب کچھ لے لے سانو آخری نبی دا امتی بنا دے اچھی بولو پھر نبی دے پیارے غلامو جب سنی غافل ہو جاؤ گے دی
دین تو دور ہو جاؤ گے اذانہ سن کے مسجد تو دور نسو گے مسجداں تو اڈیاں قبضے چوراں دے ناراض تے نہیں گے جدو دین دو کم صرف سنی کر لو دو کم میرے کول لکھوا لو جے کائنات وچ کوئی ہور مسلک لب دی جائے دو کم صرف شروع کر دیو ایک پنج گانا با جماعت نماز ناراض تے نہیں اچھا ہو بھی جاؤ تے مینوں ٹینشن نہیں توجہ ہے نا کی کرنا ہے پنج گانا ذرا پھر اپ ایک واری مینوں پتہ لگ جائے چور کیڑے کیڑے نے اور پھر بولو اچھا یقین منو جے آکھو تو پانچ سات بندے کڈ دیاں جڑے ہن تک چپ تھے میں انہاں دے نام دس دیاں اونچی بول سکدے ہو کہ تے ذرا ایویں میں آکھیا ضد چھڈ دیو چنگے نہیں پے لگدے کی کرنا پانچ گانا نماز اونچی بولو کتھے کی دی اس مسیح تج پڑھنی ہے جڑی مسیح تالا مولوی آکھے میں نبی ورگا نہیں نبی میرے ورگا نہیں جڑا کتا بھونکے نا میں نبی جیسا نبی میرے دیا لگ دیا یا برکت لئی ایک دو لیتر پھیری گیا کار کار جاگنا کے نہیں جڑا مولوی آکھے نا نبی تو میں اکو جائے ہو بھی کھاندا میں بھی کھانا لنگر لگ گیا دو چار ہیں ہی کھڑکا دیتی ہوں کہ کیوں مارے ہو بس دل کر رہے ہیں اچھی تو بول تو گھر جا کے ماں نو کہ اماں سننی کٹ دے بوں لا جانے تھپڑ مار دیندے تے ماں کے پتر تو تے ایویں تو جمیا کی ہے ہاں تیرا تے جمنا ہی پھٹکار ہی ہے میری جان جاگ دیو کہ نہیں ذرا اونچی بولو نا راجا نے کھڑکا دیتا ایویں موزی نو کٹن نال اللہ رسول راضی ہوندا جاگ دیو کہ نہیں تے غیرت تے نہیں کہ اساں اپنے دشمن نو ماریے نا نبی دے دشمن نو کٹنا غیرت ہے تے جڑا نبی دے دشمن نو کٹے تے مارے خدا دی قسم میں منبر رسول دا ہوندا ہی تذکرہ ہوندا ہی عزیزان گرامی قدر اودے پیچھے نماز نہ پڑھ جڑا کہ نبی مر گئے اس کمینے دی اپنی نہیں پئی ہوندی اونوں آکھ نبی بدل مرے تیرا تے نبی کوئی نہیں جنہاں دا نبی مر جائے اودے کوئی بچی اونچی بولو تے کلمہ کی پڑھ رہے محمد اللہ کے رسول ہیں میں آکھا کمینے آ ادھروں نے مر گئے ہیں ادھروں نے ہیں عقل دا علاج تے کر لیکن عقل ہوندی تے بندہ گمراہ ہوندا احمد رضا نے سونی گل کی جو فرماندا ہے جدوں بندہ نبی دا گستاخ ہوندا اللہ پہلے عقل ہی اودی مت ماردا ہے جن نے گستاخ ویکھو گے کسی دی عقل نہیں ہوے گی توجہ ہے نا عزیزان گرامی قدر پہلا کام کی کرنا ہے پنج گانا نماز بولو پنج گانا نماز کدو تو ماشاءاللہ ایک بندے لگ لگے نا کہ میں کدو تو نے کہ جناب جمعہ والے دن تو انشاءاللہ کدو تو شروع کرو گے کنیا پنج دوجا کام میں کور شروع کر دے فجر نو جدو پھٹے تے بیٹھ کے آندے نا نائی نو ذرا رگڑ کے مون انج مون جی میں منن دا حق ہے اے بھی ذرا چھڑ دیو جدو نبی دی سنت چہرے تے سجائیں گا نا تو حضور خوش ہو گئے جدو تو تسا شریف آدمی داڑیاں کٹواونیاں شروع کیتیاں دہشت گرد رکھ لیاں تے ترے ترے بندیاں دی ایک بندہ رکھی پھردا ہے ناراض تے نہیں جے جگ دیو ایک بندے نے میں پوچھا انہیں کہ میں سارے ٹمبر دی رکھی ہوئی ہے ماں کا جیوندہ رہا میں شالا اچھی بولو عزیزان گرامی قدر ایک مٹ سرکار دی سنت رکھو میرے کریم بھی راضی اللہ بھی راضی کچھ کے بولو عقیدہ ہوئے جلا قرآن و حدیث تے نبی دے فرمان تے حضور کملی والے دے فرمان تے صحابہ دے اس عقیدے تے نظریے دے مطابق ہوئے 1400 سال بعد اسی ہی آکھ رہے ہیں جے صحابہ نے نبی نو اپنے ورگا آکھے تے رل کے آکھی ہے جے صحابہ نے نبی نو اپنے ورگا نہیں آکھے یا دیوار دے پیچھے دا علم تو پہ آنے نماز خیال آوے نماز ٹوٹ جان دیئے اے ساری اگلہ تریا جنیا ہوئے اسانے انسان
صحابہ دی زندگی وچ موجود نے تے اخر سارے چھڈ دے نے کملا نہ بن چلا نہ بن دیوانا نہ بن عقیدہ او وی رکھنے آ جڑا ابو بکر صدیق دا اے تی عقیدہ اے فرمایا ماں نال وی پیار ہوے بہناں نال وی ہوے رشتہ داراں نال وی ہوے لیکن ساری دی محبت تو زیادہ کملی والے دی محبت ہوے ادا نہ دین ساری محبت تو زیادہ محبت کی دینا لوے اچھا تو سمجھ ویکھ لو تانوں ہے محبت کہ نہیں جدو تو آیا میں جدو تو آیا اس سٹیج تے ویکھ رہا کہ جیڑا ہی آندا ہے حضور دی تعریف دو سونیا ناتا نات خانہ دی زبانی میں سنیا تین چار چار ناتا پڑھیاں انہاں او دے وچ کسے نے اپنے دادے دی گل نہیں کیتی کسے اپنے پیو دی گل نہیں کیتی جیڑا ہی آیا انہیں آقا دی تعریف توجہ ہے نا اپنی گلاں نہیں کر دے نبی دی گل شروع ہوئے نبی تو جلسہ مکے گا سلام نبی تے اسا تے شروع نبی تو انہیں ہم مقدی نبی تے سڈا تر امتیاز نبی تو شروع ہو کے نبی تے مک گئے سڈا ہور کوئی موضوع ہی نہیں ایک کرنل صاحب جمعہ پڑھتے سن میرے پیچھے ایک واری مینو آخن لگے ڈاکٹر صاحب سنیا جی تو پڑھے لکھے بندے ہو میں کینٹ تو آنا مینو این جمے پڑھتے ہو گئے کدے جہنم نو ڈسکس نہیں جے کیتا جہنم دا تذکرہ نہیں جے کیتا میں جیڑی مسیتے پہلے جانا سا او اپنی تقریر اچ کم از کم دو چار واری جہنم دا ذکر ضرور کر دے سن میں کہ کرنل صاحب رولے والی گل کوئی نہیں میں تے سیدھا جا بندا جینے جتھے جانا ہوے اوتھوں دی گل ہی اونے کرنی جگ دیو ماں کہ میرا جو لنگ ٹپ نہیں ہے جہنم وچ میں جانا ہی نہیں تے نہ ساڈا کو پروگرام ہے سانو کیڑی گل ہے اونوں ڈسکس کریے اسا تا کرنا ہی کملیا سرکار نو شروع ہونی تے سرکار تے گل مکا دینی اچھی اچھی تھوڑا جیا سبحان جدو جدو قوماں دا موضوع میرا نبی ہوئے ادو قوماں گمراہ نہیں ہوندیاں ادو قوماں دا پھر مرال بلند ہوندا ہے اج کی ہویا جیڑا کم مسی کر دے رہے ہاں اج اوہ مولوی شروع کر رہے ہیں اے دو ترا جمعے پہلے یوم عشق رسول منایا گیا نا جلوس نکلے تواڈے پنڈ چ نکلے یوم عشق رسول تے اچھا جلوس نکلے تے چس والی گل جدوں اساں جلوس لے کے گئے نا علامہ اقبال چوک اگو گئے ٹرک سجنا دا سجنا تو مراد سمجھ گئے ہو نا نہیں لیندے کیونکہ عرس مبارک ہے نا ٹرک سجنا دا تے ٹرک دے اگو اپنا ٹرالے دے اگو ٹرک اتے سجن ہاتھ وچ میک سپیکر اگو 150 ہور سجن تے ماشاءاللہ چنگے سونے ترہ ترہ چار چار بندے دی ایک ایک بندے نے داڑی شریف رکھی ہوئی سونے ماشاءاللہ جینے انج فٹ ہو کے کھڑے کوئی ہور اگے گزرے ہی نہ ساڈے منڈے ٹپ کے اگے گزر گئے مینو ویکھ کے انہاں نعرے نورے لائے اپنے ٹرک تے چڑھا لیا سجنا نے میں کہ انا کی منگے ہولی ہولی بولو میں ٹرک تے چڑھ گیا ساڈے بیلیے نوں میں کہ ذرا نعریاں دا کڑکاڑ آوے منڈے جڑ گئے سجنا دی طبیعت خراب میں کہ آہا اج میں کہ خراب بھی ہوے تے پچاؤ سننی کٹ دے بہوں اج پچاؤ انہاں میں کہ یہودی سمجھ کے مارنا جی اج کوشش کرو پچاؤ نعرے لگ دے رہے طبیعت میں ویکھ دا رہے چہرے پریشان اٹھ دے رہے میں کہ مولوی جی اج تے چس پئی آندی ٹرک وی تو آڈا اداری سبحان اللہ دے دیو ٹرک وی تو آڈا سپیکر وی اچھی بولنا میں کہ سڑک دے اتے اساں وی باہر نو نکلے تساں اج نکلے اساں بارہ نو ٹرک تے آئے تساں اج آئے اساں بارہ نو نعرے لائے تساں اج لائے اساں بارہ سپیکر چلایا تساں اج چلایا اساں بارہ جلوس تساں اج کڈیا اینا دسو اساں بارہ نو جلوس کڈیا ای تساں کیا یہ کافر نے اج کون کافر
میں کہ اقبال نے آکھیا مسلمان کو مسلمان کر دیا طوفان مغرب نے تلا تم ہائے دریاغی سے گئے موجوں کی سیرابی میں کیا کم لیو جڑے کم تو ڈک دے رہے ہو میرے رب دی قدرت دا اج میں کہ انتقام ویکھ لو کم جڑا اسا کیتے تساں نوں وپ کر دے ہو اسا ہر سال کرنے آ تساں انگریزاں تے یہودیاں دے اج اس مشن تے تکمیل دی نہیں کیتا ہے اج وی میں کہ بندے دے پتر بن جاؤ اج تو شروع کر دیو نبی دے جلوس تے عظمت نارے تو سڑیا نہ کرو کیونکہ سڑنا یہودیاں دا کم ہے نبی دی عظمت تے تعریف اساں تے الحمدللہ کرن تے آوے ساڈا کم ہے نبی دی عظمت دا نعرہ نبی دی عظمت دے جھنڈے نبی دی عظمت تے تعریف دی گل کرنے آ میرے نبی دے پیارے غلامو سن پتراں نال وی پیار دھیاں نال وی پیار بیویاں نال وی پیار ماں پیو نال وی پیار رشتہ داراں نال وی پیار رب کعبہ دی قسم پر سب تو زیادہ پیار نبی نال ساڈا جنوا نبی اچھا سجنہ دی ایک اور چاہ سے سجنہ دا جیڑا جھنڈا ہے او دے تو بنے ہویا چھرا کی بنے ہویا چھرا ایک مول بھی میں نو پہ آکے جیڑا تو اللہ نالائن اللہ جھنڈا نئے نی چنگا ماں کا کیوں نالائن کی تھولائی جے ماں کا سا نالائن اللہ طلب لائن ہے چھرے اللہ جھنڈا کی تھولے آجے چھرا کس نے بنایا تو انو چھرا مبارک سنو نالین مبارک مولانا اشرف علی تھانوی دیوبندی نے 336 صفحہ نشر الطیب دے کھبے پاسے تریجی لائن تے لکھیا انہیں کیا ساری کائنات دی دولت ایک پاسے نبی دی نالین دا نقشہ ایک پاسے عزیزان گرامی قدر لوگ اپنے اپنے رشتہ داراں نال پیار کر دیں گے سارے سیال کوٹ دے اندر تواڈے ناروال دے اندر مولانا حافظ سعید صاحب چیئرمین چھرا گروپ تشریف لے آئے ہر کھمبے تے جناب والا دو فلیکس لگے ہر جناب دیوار تے چاچے گوئیے حافظ سعید صاحب تشریف لے آ رہے ہیں لوگ بھی گانے میں کہ کلے میں گئے جلوس لے کے گئے بساں لے کے گئے جھنڈے لے کے گئے سپیکر لے کے گئے نعرے لا کے گئے اتو جلسے کیتے ہنیرے چ نہیں بتیاں مال کے جلسے کیتے نعرے والے مولوی ہم جنوا کیا سر تیرے لئی آئے ہیں سیال کوٹ مولوی سعید آیا لوگ رے لئی آیا مولانا فضل الرحمن گجرا والے چایا لوگ آتھا سی تیرے لئی آیا اسا کو توڑا مولوی آرے جھنجے بھی جائے جنوس بھی جائے جبسا بھی جائے سپیکر بھی جائے نعرے بھی جائے جنے فارق سر دنیا ہے سچیا لے آنے والے یار لوگ آنے آئے اپنے دنیا نال پیار سنیا دے رسول اللہ نال پیار اگلے ہی نارا لانے آیا اگلے پیغام دے گیا سمین و زمان تمہارے لیے میں پیر و مطا تمہارے لیے اگر زندہ سلامت تمہیں کے پڑے زمین و زمان تمہارے لیے تمہارے
جمال دی عقیدہ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے دارے دے حجوم دے اندر جا کے کھڑے ہو گئے میرے نبی دی عظمت دا ترانہ گایا کسے نے ابو بکر صدیق نو ماریا ابا بندہ نے جناب صدیق کو بولتا ٹھڈے مارے ابا بکر دی ہوش ہو گئے قبیلے تے خاندان نو پتہ لگیا سارے لوگ آ گئے ابا بکر صدیق دی اما پاک وی آ گئیاں آ کے ویکھیا پتر دی حالت غیر ہوئی ہے بے ہوش ظالم ساری ہے ماں نے کن اپنے پتر دے منہ نال لائے نے آندی ہے میں تے صحیح پتر گل کی پیا کردا ہے شکھیا میں آون والی ہے پتر نے نہیں آکھیا اماں کدوں آئی ہے اماں تیرا حال کی ہے ابے دے کی حال ہے بلکہ جب ماں نے کن لائے نے ابو بکر صدیق دے منہ چوں جب زبان حرکت کیتی ہے اکو گل پوچھی ہے اماں میرے آقا دا کی حال ہے اماں میرے کریم دا کی حال ہے اے تصور ابو بکر صدیق نے اماں ماں نال رشتہ داراں نال پیو نال بابروں نال عزیزاں نال پیار لمیٹڈ ہوندا ہے آمنا دے لال نال پیار انلمیٹڈ ہوندا ہے ہمارے یہاں تمہارے لیے اٹھے بھی وہاں تمہارے لیے زمین و زمان تمہارے لیے نبی و وقار چنین و چنا تمہارے لیے نبی دی تعریف کریے لوگوں نے کی ہو گیا شرک ہو گیا نبی دی تعریف کیوں کر دے حضور دی گل کیوں کر دے اساں صحابہ نے تابعین تبع تابعین اولیاء کاملین نے فکر گھٹی وچ کیتی ہے ابو بکر صدیق ہوے عمر فاروق ہوے عثمان غنی ہوے صحیح جب میرے نبی نے عثمان غنی نو سفیر بنا کے مکے بھیجیا اللہ دا قرآن ارشاد فرماندا ہے لقد نبی اللہ وعمیر المؤمنین اذ يبايعونك تحت الشجرة وعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأثابهم فتحا قريبا میرے کریم نے فرمایا عثمان تو میرا سفیر ہے کچھ لوگوں نے غلط فہمی ہوئی ہے انہاں آخیا بھی حضرت علی نو میرے نبی نے حج دے موقع تے امیر بنایا بنایا ابو بکر کے عمر نے محمد نے اپنا وزیر بنایا تکبیر نعرہ رسالت نعرہ کی ہے ہاں تیرا تے جمنا ہی پھٹکار ہی ہے جان جاگ دیو کہ نہیں ذرا اونچی بولو نا راجاں دے کھڑکا دتا ایویں موزی نو کٹن نال اللہ رسول راضی ہوندا جاگ دیو کہ نہیں تے غیرت اے نہیں کہ اسا اپنے دشمن نو ماریے نا نبی دے دشمن نو کٹنا غیرت اے تے جڑا نبی دے دشمن نو کٹے تے مارے خدا دی قسم میں منبر رسول دا ہوندا ہی تذکرہ ہوندا ہی عزیزان گرامی قدر او دے پیچھے نماز نہ پڑھ جڑا کہ نبی مر گئے اس کمینے دی اپنی نہیں پئی ہوندی اونوں آکھ نبی بدل مرے تیرا تے نبی کوئی نہیں جنہاں دا نبی مر جائے او دے کوشا بچی اونچی بولو تے کلمہ کی پڑھ رہے محمد اللہ کے رسول ہیں میں آکھا کمینے آ ادھروں نے مر گئے ہیں ادھروں نے ہیں عقل دا علاج تے کر لیکن عقل ہوندی تے بندہ گمراہ ہوندا احمد رضا نے سونی گل کی تھی وہ فرماندا ہے جدو بندہ نبی دا گستاخ ہوندا اللہ پہلے عقل ہی دی مت ماردا ہے جن نے گستاخ رکھو گے کسی دی عقل نہیں ہوے گی توجہ ہے نا عزیزان گرامی قدر پہلا کام کی کرنا ہے پنج گانا بولو پنج گانا کدو تو ماشاءاللہ ایک بندے لگ لے دینا کہ میں کدو تو انہیں کہ جناب جمعہ دن تو انشاءاللہ کدو تو شروع کرو گے کنیا پانچ دوجہ کام میں کھور شروع کر دے فجر نو جدو
پھٹے تے میں کہندے انہاں نائی نوں ذرا رگڑ کے مون انج مون جی میں منن دا حق ہے اے وی ذرا چھڈ دیو جدوں نبی دی سنت چہرے تے سجائیں گا نا تو حضور خوش ہو گئے جدوں تو تسا شریف آدمی داڑیاں کٹواونیاں شروع کیتیاں دہشت گرد رکھ لیاں تے ترے ترے بندیاں دی ایک بندہ رکھی پھردا ناراض تے نہیں جے جگ دیو ایک بندے نوں میں پوچھا انہیں کہ میں سارے ٹمبر دی رکھی ہوئی ہے ماں کر جیوندا رہ میں انشاءاللہ اچھی بولو عزیزان گرامی قدر ایک مٹ سرکار دی سنت رکھو میرے کریم بھی راضی اللہ بھی راضی کچھ کے بولو عقیدہ ہوئے جڑا قرآن و حدیث تے نبی دے فرمان تے حضور کملی والے دے فرمان تے صحابہ دے اس عقیدے تے نظریے دے مطابق ہوئے 1400 سال بعد اسی یہی آکھ رہے ہاں جے صحابہ نے نبی نو اپنے ورگا آکھیا تے رل کے آکھیے جے صحابہ نے نبی نو اپنے ورگا نہیں آکھیا دیوار دے پیچھے دا علم تو پہ آنے نماز وچ خیال آوے نماز ٹٹ جاندی ہے اے ساریاں گلاں توریاں جنیاں وی نے اساں دے صحابہ دی زندگی وچ موجود نے تے آخر ساری چھڈ دے نے کملا نہ بن چلا نہ بن دیوانا نہ بن عقیدہ او وی رکھنے آ جڑا ابو بکر صدیق نائے کی عقیدہ ہے فرمایا ماں نال وی پیار ہوے بھڑا نال وی ہوے رشتہ دارا نال وی ہوے لیکن ساری دی محبت زیادہ کملی والے دی محبت ہوے اے دا نام دین ساری محبت تو زیادہ محبت کی دینا لوگے اچھا تو سمجھ لو تانوں ہے محبت کے نہیں جدو تو آیا میں جدو تو آیا اس اسٹیج تے ویکھ رہا کہ جیڑا ہی آندا ہے حضور دی تعریف دو سونیاں نعتاں نعت خانہ دی زبانی میں سنیاں تین چار چار نعتاں پڑھیاں انہوں نے اودے وچ کسے نے اپنے دادے دی گل نہیں کیتی کسے اپنے پیو دی گل نہیں کیتی جڑے ہی آئے انہیں آقا دی تعریف توجہ ہے نا اپنی گل نہ نہیں کر دے نبی دی گل شروع ہوئے نبی تو جلسہ مکے گا سلام نبی تے اساں تے شروع نبی تو انہیں مک دے نبی تے سڈا تر امتیاز نبی تو شروع ہو کے نبی تے مک گئے ساڈا ہور کوئی موضوع ہی نہیں ایک کرنل صاحب جمعہ پڑھ دے سن میرے پیچھے ایک واری منو آکھن لگے ڈاکٹر صاحب سنیا سی تساں پڑھے لکھے بندے ہو میں کینٹ تو آنا مینو اینے جمعے پڑھ دیا ہو گئے کدے جہنم نو ڈسکس نہیں جے کیتا جہنم دا تذکرہ نہیں جے کیتا میں جیڑی مسیح تے پہلے جانا سا وہ اپنی تقریر وچ کم از کم دو چار واری جہنم دا ذکر ضرور کر دے سن میں کہ کرنل صاحب رولے والی گل کوئی نہیں میں تے سیدھا جہا بندہ جنے جتھے جانا ہوے اوتھوں دی گل ہی اونے کرنی جگ دیو میں کہ میرا جو لنگ ٹپ نہیں ہے جہنم وچ میں جانا ہی نہیں تے نہ ساڈا کو پروگرام ہے سانو کیڑی گل اونو ڈسکس کریے اسا تے کرنا ہی کملیا سرکار نو شروع ہونی تے سرکار تے گل مکا دینی اچھی اچھی تھوڑا جا سبحان اللہ او جدو قوما دا موضوع میرا نبی ہوئے ادو قوما گمراہ نہیں ہوندیاں ادو قوما دا پھر مرال بلند ہوندا ہے اج کی ہویا جیڑا کم اسی کر دے رہے ہاں اج اوو مولوی شروع کر رہے ہیں اے دو ترہ جمعے پہلے یوم عشق رسول منایا گیا نا جلوس نکلے تو اڈے پنڈ جی نکلے یوم عشق رسول تے اچھا جلوس نکلے تے چس علی گل جدو اساں جلوس لے کے گئے نا علامہ اقبال چوک اگو گئے ٹرک سجنا دا سجنا تو مراد سمجھ گئے ہو نا نہیں لیندے کیونکہ عرس مبارک ہے نا ٹرک سجنا دا تے ٹرک دے اگو اپنا ٹرالے دے اگو ٹرک اتے سجن ہاتھ وچ میک سپیکر اگو 150 ہور سجن تے ماشاءاللہ چنگے سونے ترے ترے چار چار بندیاں دی ایک ایک بندے نے دہاڑی شریف رکھی ہوئی سونے ماشاءاللہ جینے
انج فٹ ہو کے کھڑے کوئی ہور اگے گزرے ہی نہ ساڈے منڈے ٹپ کے اگے گزر گئے مینوں ویکھ کے انہاں نارے نورے لائے اپنے ٹرک تے چڑھا لیا سجنا نے میں کہ انا کی منگے ہولی ہولی بولو میں ٹرک تے چڑھ گیا ساڈے بیلیے نوں میں کہ ذرا نارے دا کڑکاڑ آوے منڈے جڑ گئے سجنا دی طبیعت خراب میں کہ آہا اج میں کہ خراب بھی ہوے تے پچاؤ سنی کٹ دے بہوں اج پچاؤ انہاں میں کہ یہودی سمجھ کے مارنا جی اج کوشش کرو پچاؤ نعرے لگ دے رہے طبیعت میں ویکھ دا رہے چہرے پریشان اٹھ دے رہے میں کیا مولوی جی آج تے چس پئی آندی ٹرک بھی تو آڈا اداری سبحان اللہ دے دیو ٹرک بھی تو آڈا سپیکر بھی اچھی بولنا میں کیا سڑک دے اتے اساں بھی بارہ نو نکلے تساں آج نکلے اساں بارہ نو ٹرک تے آئے تساں اج آئے اساں بارہ نو نعرے لائے تساں اج لائے اساں بارہ سپیکر چلایا تساں اج چلایا اساں بارہ جلوس تساں اج کڈیا اینا دسو اساں بارہ نو جلوس کڈیا اے تساں کیا یہ کافر نے اج کون کافر میں کہ اقبال نے آکھیا مسلمان کو مسلمان کر دیا طوفان مغرب نے تنا تم ہائے دریاگی سے ہے موجوں کی سیرابی میں کیا کملی ہو جڑے کم تو ڈک دے رہے ہو میرے رب دی قدرت دا اج میں کہ انتقام ویکھ لو کم جڑا اسا کیتے تساں نوں وہ کر دے ہو اسا ہر سال کرنے آ تساں انگریزاں تے یہودیاں دے اج اس مشن تے تکمیل دی نہیں کیتا ہے اج بھی میں کہ بندے دے پتر بن جاؤ اج تو شروع کر دو نبی دے جلوس تے عظمت دے نعرے تو سڑیا نہ کرو کیونکہ سڑنا یہودیاں دا کم ہے نبی دی عظمت تے تعریف اساں تے الحمدللہ قرآن تے آلے ساڈا کم ہے نبی دی عظمت دا نعرہ نبی دی عظمت دے جھنڈے نبی دی عظمت تے تعریف دی گل کرنے آ میرے نبی دے پیارے غلامو سن پتراں نال وی پیار ہے دھیاں نال وی پیار ہے بیویاں نال وی پیار ہے ماں پیو نال وی پیار ہے رشتہ داراں نال وی پیار ہے رب کعبہ دی قسم ہے پر سب تو زیادہ پیار نبی نال ہے ساڈا جنم نبی مرنا نبی نہیں ہے اچھا سجنہ دی ایک اور چاس ہے سجنہ دا جڑا جھنڈا ہے او دے تے بنے ہویا چھرا کی بنے ہویا چھرا ایک مولوی مینوں پیا کہ جڑا تہاڈا نالائن والا جھنڈا نہ اے نہیں چنگا میں کہ کیوں نالائن کتھوں لئی جے میں کہ سن نالائن والا تے لب لینا ہے چھرے والا جھنڈا کتھوں لیا جے چھرا کس نے بنایا تانوں چھرا مبارک سانوں نالائن مبارک مولانا اشرف علی تھانوی دیوبندی نے 336 صفحہ نشر الطیب دے کھبے پاسے تریجی لائن تے لکھیا انہیں کیا ساری کائنات دی دولت ایک پاسے نبی دی نالائن دا نقشہ ایک پاسے عزیزان گرامی قدر لوگ اپنے اپنے رشتہ داراں نال پیار کر دیں گے سب سیال کوٹ دے اندر تو دے ناروال دے اندر مولانا حافظ سعید صاحب چیئرمین چھلا گروپ تشریف لے آئے ہر کھمبے تے جناب والا دو فلکس لگے ہر جناب دیوار تے چاکے گئیے حافظ سعید صاحب تشریف لے آ رہے ہیں لوگ بھی گانے ماں کا کلے نہیں گئے جلوس لے کے گئے بساں لے کے گئے جھنڈے لے کے گئے سپیکر لے کے گئے نعرے لا کے گئے اتو جلسے کی تے ہنیرے چ نہیں بتیاں مال کے جلسے چ تے نعرے وال چ مولوی حافظ سعید نو آکھیا سر تیرے لئی آیا سیال کوٹ مولوی سعید آیا لوگ آکھیا تیرے لئی آیا مولانا فضل الرحمان گجرا والے چایا لوگ آکھیا سی تیرے لئی آیا اسا تے توڈا مولوی آوے جھنڈے وی جائز جلوس وی جائز بسا وی جائز سپیکر وی جائز نعرے وی جائز نے فرق سر مدنا ہے سچیاں نے آوے والے انہاں یار تمہارے
لیے میں پیر و مکا تمہارے لیے اگر زندہ سلامت مل کے پڑھ زمین و زمان تمہارے لیے میں پیر و مکا تمہارے لیے زمین و زمان تمہارے لیے مقبول مقا تمہارے لیے چنیے چنا تمہارے لیے بنے تو جہاں تمہارے لیے زمین و زمان تمہارے لیے مقبول مقا تمہارے لیے زمین و زمان تمہارے لیے مقبول مقا تمہارے لیے چنیے چنا تمہارے لیے بنے تو جہاں تمہارے لیے ہمارے یہاں تمہارے لیے قسم زلزلال دی عقیدہ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے دا جدوں لوگا دے ہجوم دے اندر جا کے کھڑے ہو گئے میرے نبی دی عظمت دا ترانہ گایا کسے نے ابو بکر صدیق نو ماریا ابو بکر صدیق نو لوگا نے جناب صدیق کو بوتا ٹھڈے مارے ابو بکر دی ہوش ہو گئے قبیلے تے خاندان نو پتہ لگیا سارے لوگ آ گئے ابو بکر صدیق دی اما پاک وی آ گئیاں آ کے ویکھیا پتر دی حالت غیر ہوئی ہے بے ہوش ظالم ساری ہے ماں نے کن اپنے پتر دے منہ نال لائے نے آندی ہے میں تے صحیح پتر گل کی پیا کردا ہے سٹھیا لے آون والی ہے پتر نے نہیں آکھیا اما کدے آئی ہے اما تیرا حال کی ہے اما میرے اپنے دے کی حال ہے بلکہ جب ماں نے کن لائے نے ابو بکر صدیق دے منہ چ جدو زبان نے حرکت کیتی ہے اکو گل پوچھی ہے اما میرے آقا دا کی حال ہے اما میرے کریم کی حال ہے اے تصور ابو بکر صدیق نے اما ماما نال رشتہ دار نال پیو نال بابو نال عزیزا نال پیار ہمت دوں گا آمنا بلال نال پیار ان ہمت دوں گا ہمارے یہاں تمہارے لیے اٹھے بھی وہاں تمہارے لیے زمین و زمان تمہارے لیے مقبول مقا چنین و چنا تمہارے لیے اساں نبی دی تعریف کریے لوگوں دے میں کی ہو گیا شرک ہو گیا نبی دی تعریف کیوں کر دے حضور دی گل کیوں کر دے اساں سانو صحابہ نے تابعین تبع تابعین اولیاء کاملین نے فکر گھگھی وچ کیتی ہے ابو بکر صدیق ہوے عمر فاروق ہوے عثمان غنی ہوے صحیح جدو میرے نبی نے عثمان غنی نو سفیر بنا کے مکے بھیجیا اللہ دا قرآن انسان فرماندا ہے لقد نبی اللہ وعمیر للمؤمنین اذ يبايعون تحت الشجرة وعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأثابهم فتحا قريبا میرے کریم نے فرمایا عثمان تو میرا سفیر ہے کچھ لوگ میں نے غلط فہمی ہوئی ہے انہاں آخیا بھی حضرت علی نے میرے نبی نے حج کے موقع تے امیر بنایا بنایا ابو بکر کے عمر نے محمد نے اپنا وزیر بنایا تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری اسلام ہے غلام ہے غلام ہے غلام ہے غلامی رسول میں غلامی رسول میں اے پرچی تواڈے خلاف دتی نے
بھئی ڈھلی سبحان اللہ جڑے آخ رہے ہیں انہاں نو آکھو اچھی آخ توجہ ہے توجہ عرض پیا کرنا ایک نو نبی نے بنایا امیر علی حج دے موقع تے مسلماناں دا امیر اچھی بولو امیر نبی نے بنایا اپنا ویر ابو بکر تے عمر نے بنایا وزیر اچھی بول عثمان نے بنایا سفیر سنی روشن ضمیر خوش علی دا تذکرہ ہوئے ابو بکر دا ہوئے عمر دا ہوئے خوش اسی کسے دے تذکرے دے کڑ دے نہیں دل دکھ دا نہیں جیدہ ذکر کرو سنی خوش ہوں گے بولو سنی اچھی بولو اسا کیونکہ نبی نو پیار کرن والے ہیں نبی دے یارہ نال بھی نبی دے محلے تے گلیاں مدینے تے مکہ نال بھی پیارے کیونکہ نبی نال اقرارے میرے نبی نے فرمایا عثمان تو سفیر ہے کتنے خوش نصیب صحابہ نے جنہاں دے وچوں میرے نبی نے ڈیوٹی لائی ہے عثمان نو سفیر بنا رہا اے عثمان چار مکے دے لوگاں نال مذاکرات کر عثمان غنی مکے پہنچے کعبے دے قربے جوار چودھریاں تے ملکاں تے نواباں اتھوں دے جناب والا بڑیاں دیاں میٹ گاں ڈنڈ پہ کردے نے لوگاں نو عثمان پہ آندے نے ساڈی گل سن لو نبی ملن نہیں آئے طواف کرن گے زمزم پین حجر اسود نو چمن گے واپس چلے جان گے سدا دل کردا ہے مکے نو ویکھنا کعبے نو ویکھنا اسا لڑا کی نہیں واپس کر جاؤ گے مکے دے لوگاں نے کیا تھا عثمان تو بڑا سیاڑا تے جہادی دا بندہ او زمزم دا خون او سامنے کعبہ او سامنے حجر اسود جتنا دل کرے حجر اسود نو چمڑے جتنا دل کرے طواف کعبہ کر لے جتنا دل کرے تو جناب زمزم پیلے عثمان پاک فرما دینے چلے کم لے اے لوگو تو ساتھ اوڑا بے پر جاوا اس کعب نال میرا تعلق جنے بڑھایا ہے جب تک کعب دا کعبا زہرا دا بابا نہیں آئے گا عثمان کعب نو مجھے نہیں لائے عثمان کعبے نو مینو دسو مولوی جڑے جڑے جاندے ہو حج تے عمرے تے گئے ہو ویکھے ہوئے گا مولویاں نو بیت اللہ چ کھڑے حاجیاں نو کیا کرے حاجی یلا حاجی ادھر ایک لاکھ کا ثواب ہے مدینہ میں 50,000 ادھر لاکھ اٹھے پنجاب کچھ مدینے کھڑے حاجی ادھر 50,000 کعبے میں لاکھ مطلب کیے بھئی ادھر لاؤ کھانا نبی دا تے بھونکنا نبی اٹھے کھڑے ہو کے کیا کرن حاجی یلہ ساڑھے علاقے دیکھ بندہ گیا پینڈو ویسے گریز گزٹڈ آفیسر سی ہیڈ ماسٹر سی آندھا میں نے وقت لگا جی جلہ مگر تو جلہ تیری ماں جلی کمینیا میں ہیڈ میں نے جلہ توجہ ہے کہ نہیں عزیزان اگرامی قدر حاجی اتھے 50,000 اتھے لگ آکھے چاک پاؤس کمینے نو پوچھ ملا اے دس ابو بکر دا وطن کیڑا مدینہ مکہ عمر دا وطن مکہ عثمان دا وطن مکہ علی دا وطن مکہ اے نبی دے نال مدینے آئے نبی دا ہو گیا وصال انہاں نو چاہیے سی اپنے بھانڈے بسترے چک دے نہیں سمجھ آئی انہاں نو چاہیے سی اپنا سامان چک دے تے مکہ شفٹ ہو جاندے کیوں روزانہ 2.5 لاکھ دا خسارہ سبحان اللہ اچھی بول
سبحان اللہ روزانہ 2.5 لاکھ دا نقصان ہے میں کیا کمینے آ تینوں پتہ ہے یا ابوبکر عمر عثمان نو پتہ ہے فرمایا اسا ثواب دے لالچ وچ نہیں آئے اسا آمنا دے لال دے درشن نہیں آئے ایک ثواب دا ہے فرمایا نانا میرا عثمان میرے تو بغیر کعبے میں جائے گا زمزم میں پیے گا گل تیری کرن والا آمنا دا لال ہوے جب امت دا معیار ہوے ہمارے یہاں تمہارے لیے اٹھے بھی وہاں تمہارے لیے زمین و زمان تمہارے لیے مدینہ مکہ تمہارے چنینو چنا تمہارے لیے بنے دو جہاں تمہارے لیے بغل میں زبان تمہارے لیے بدن میں ہے جان تمہارے لیے ہم آئے یہاں تمہارے جدو پڑھتے سا مولوی آدھے سن شرک ہوں کی آدھے حرمت رسول پہ جان قربان گل لیکن مولوی کن درو نہیں پڑھنا چاہتے بلا کے پڑھنا چاہتے نا سانے ہوں بھی بندے دے پتر بن جاؤ جینا نبی لئی مرنا بولو اور کوئی گل نہیں جدو تولن گے نظرداری نہ نواز نہ عمران نبی نو تولن گے دیکھو نا نبی ان پڑھ واہ کیسی چس نبی ان پڑھ ازا کیا تہاڈا نبی ان پڑھ تے نبی بدلو ان پڑھ کیوں لکھنا نہیں آتا نا مطلب ہے لکھنا پڑھے لکھے عمر دی علامت ہے توجہ ہے نبی نو لکھنا نہیں آندا ازا کیا واہ اے دسو جدو تھانے جاندے ہو پرچہ کٹاون لکھدا کون ہے کون کیوں ایس ایف او کیوں نہیں لکھدا ہلی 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 لکھنا کینو چاہیے بولو لکھنا کون ہے منشی جڑا مولوی جاوے اونوں آکھ ذرا اس وچ تو لکھ اونے کہنا ذرا مولوی نو اندر کرو نا پاگل دیا پترا لکھن والا منشی ہوندا ہے اچھی بول اچھا پھر عدالت جاؤ جج بول رہے ہیں ریڈر مولوی جج صاحب خود لکھو جج صاحب نے آخر 6 مہینے لئی تن دے اندر یہ چول نو این پتا نہیں ہے کہ اتنے آ کے بولی تو کہیں گے مولوی آ کے جج صاحب تم سزا نہیں دے سکتے اللہ جج نے کہنا 6 مہینے ہو توجہ ہے مولوی اور پھسے ہوئے نے جج آ کر مولوی نو 302 وچ پھانسی تے لٹکا دو جج نو مولوی آ کے ویر کے جج صاحب نا مارنے کا ہتھیار اللہ کے کام میں ہے تم نہیں مجھے اچھا طرح موت دے سکتے جج بھی بندہ ملہ بھی بندہ جڑا ملہ دی موت پہ لکھ دے او بھی بندہ ہے جڑا لکھی جا رہی ہے او بھی بندہ اوتھے گل کردا نہیں وچ وکیل کھڑا کیتا 100 لاکھ 2 لاکھ کروڑ دے تے تو بول کیوں میں کوئی چول نہ مارا تینوں آداب دا پتا ہے لکھاں فیساں دے کے اے بولدا نہیں پیا میں کیا پاگل دیا پترا تو تے جج دا مقابلہ نہیں کر سکدا تے نبیاں دے سلطان دی گل کرن لگیا سوچ تے صحیح کون جدے مارے چلا دا قرآن خود اعلان فرماوے یا
الذين آمنوا لا ترفعوا أصواتكم فوق صوت النبي ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض أن تحبط أعمالكم وأنتم لا تشعرون. أيها الذين آمنوا لا تقولوا راعنا لا تقولوا راعنا لا تقولوا راعنا وقولوا انظرنا واسمعوا للكافرين عذاب أليم. دنیا لاصول عدالت عذاب تلے والے اہلکار سمجھاندے نے جناب کچہریاں دے اصول دریا دے والا نکے والے سمجھاندے نے دربارے دے اصول خلیفہ سمجھاندے نے او قسم اے پروردگار دی محمد دے دربار دا وکھرا انداز دربار مصطفیٰ دا اے ادب خود رب پیا سکھاندا اے سبحان اللہ اکبر یا رسول اللہ زندہ باد میرے نبی یا میرے نبی دی دربار دے ادب کون پیا سکھاندا ہے اچھی بولو اسا اس لئی اکھنے مولویو احتیاط کرو سانو گالا کڈو سانو مارو ساڈے گھر نو اگ لاو بچے مار دو اسا چپ رہانگے میرے آقا نو مندا نہ بولی تے میری بھاوے جان کڈ لے تسا جان دیو سنیا دا ہی کوئی کم میں نبی دی عظمت وچ بھونکن نہیں دین دے اسا تے انج مچھ کے رکھ دینے آ بھاوے وقت دا گورنر کیوں نہ ہوئے سنی ویکھ دے نہیں انج مارے گورنر نے انج بھون کے رکھ دے میں کیا ہے کنیاں گولیاں ماریاں نے آندا ستائی گولیاں میں کہ کو مار دیندا آندا قران آندا اینا ما تقفو اخزو و قتلو نہیں قتلو قران دا جملہ کی ہے و قتلو قتلو تقتیلا قتلو دا مطلب قتل تے قتلو دا مطلب بھون دیو بولو کتلو دا مطلب ایک گولی نہیں ستاوی گولیاں ناپاک وجود چپار کر دے وہ میں پوچھنا ہے چانا سنیو سٹیالا شریف آوان والے ہو جب صبح جاؤ گے مول بھی سجن لوگ آکھیں گے تو سب بڑے نواب کے عشق والے دعوے سانو بھی عشق سانو بھی پیارے سانو بھی محبت ہر رکھا میں سانو پیارے سانو عشق سانو محبت انہوں پوچھتے صحیح جدو کوئی مامو سے رسالت پہ بھوکی آئے تیرے مجاگت زمین نگل گئی سی جدو گورنر نے بھوک ماری نامو سے رسالت پہ تیرے مجاگت زمین نگل گئی سی اسمان چک کے لے گئی سی کتھے مر گئے سن اچھا سولی تیوی موجی بھونکیا سی گورنر لیکن تیرے دیوانے تیرے طالبان تیرے مجاگد کتھے مر گئے سن کھلاں کٹھیاں کرنی اومن تے بینر تے لکھ دیو اللہ کے علاوہ مانگنا شرک اجے ایسا جانور خریدیا نہیں ہوندا پہلے آن دیو کھل سانو دینا انج لکھ دیو دیواراں تے اللہ کے علاوہ مانگنا حرام شرک ہے اجے منجی اسا وڈی نہیں پہلے آ جان دیو منجی دیو اسا کیا کولو فیل دے تزا دو جڑا کھل منگو انو کھلو دو انو آنکھ پہلے کول فیل دے تزا دور کرو آنے اللہ دے علاوہ مگنا حرام ہے تے ساڑے وال منہ چک چوایا کی لہنے دو نفلہ پڑ آنکھ یا اللہ گاندھا چمڑا چاہی دے ذرا اچھی نظام بدل سوچ کملا نہ بن سنی بڑے سنی مولوی پیان نبی دیکھو نا نبی ان پڑھ میں لکھنا نہیں واہ واہ ایشان ہے میں کیا میرے نبی نو لکھن بھی حاجت ہی نہیں آئی
اچھا پھر ابو مولوی کیڑا پاگل منبر تے بیٹھ کے آکھ رہے ہوندے نبی ان پڑھ قوماں دی واہ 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 بڑا بڑا عالم ہے لاکھ لعنت ہو جے مولوی تے جڑا کہ میں عالم تے نبی ان پڑھ ناراض ہو گئے اس تو بڑا ہور امت نال دھوکا کی ہو سکدا ہے اور ملا منبر تے بیٹھ کے آکھ رہے ہیں نبی ان پڑھ قوماں دی واہ واہ بڑا رات مولوی آئے بڑا پڑھیا لکھیا سی عالم سی میں آکھے کینے عالم ملا آندا اس نے بخاری پڑھی اس نے مسلم پڑھی اس نے ترمذی ابن ماجہ ابو داؤد سیاستہ پڑھی میں آکھے حدیث پڑھی کہ جی میں آکھے حدیث کی پتہ نہیں میں آکھے دس آندا نبی دیاں گلاں حضور دی گفتگو کردار چال دا نا حدیث میں آکھے او پاگل قوم علاج کراؤ جی دی گل دنا حدیث ہے تو اڈا مولوی گل پکا کے عالم ہے نبی دیاں گلہ پکا کے تو اڈا مولوی بن گیا عالم تے گلہ اللہ ان پڑھ اچھا ڈاکٹر قدیر سائنسدان ہے سمر مبارک مند سائنسدان کدے انہوں نے نہیں آکھیا آئزک نیوٹن جاہل کدے نہیں آکھیا آئنسٹائن جاہل کیوں آدھے انہوں نے پلیے پکا کے ایسا سائنسدان بنے میں کیا مولوی جی اے حدیث نبی دی گفتگو ہے تقریر تے نبی دے کردار تے نبی دے کردار دا نام ہے تو جدیاں گلاں پکا کے عالم پہ بننا ہے گلاں والے دے بارے وچ کی خیال ہے میرا نب یہ نہیں کہہ سکتے نا دیوار کے پیچھے کا نہیں پتا یہ تو کوئی بات نہیں میں کہہ سن نبی تا نبی مولا علی منبر نال خطاب کر دن قوم نال میرے علی نے فرمایا او لوگو پوچھو جیڑا کچھ مرضی پوچھو ایک بندے آ کے کی پوچھیا فرمایا جو دل لگا جا کر رولا پی گیا لی تے ہور وہ کولی جے تے کم نہیں بکرے لوگوں نے دے پوچھو ابو ایک بیلی امیر جماعت سجنہ دی جماعت دا امیر پہلو جا کیا کیا او مرے تو تے بھونک میں نبی نو علم نے علی دی سوڑ انہیں کیا کی ہویا علی نو اکے منبر تے کھڑے ہو کے لوگوں نے دے پوچھو وہ آکھن لگیا تسا جو پاگل ہو کملے ہو میں نو لے جاؤ منٹ علی نو ڈوڑا مت گل ہوئی میں او دے نبی نو نہیں مندا تسا میں نو علی مناؤ جاگ دیو انہاں نے علی آندا میں نہیں جو مندا شاگرداں دی پوری جماعت پوری لے کے استاد اوری تر وگے علی انج فرمارن پوچھو لوگا کہ علی کتو علم آئے آدھا علم دا کمال نہیں میں جمعہ تے گھٹی آمنا بے لال نے دیتی اے مصطفیٰ دی گھٹی دا کمال پوچھو دے جاؤ میں دستہ جاماں گا انہیں مول بھی کھڑا ہو کے امیر جماعت شگردہ سمیت کھڑا ہو کے آدھا علی انجانہ ہر سب پوچھ لے میں پوچھو وہیں فرمایا پوچھ لے علی پاک فرمان دے نے پوچھا دے جناب دسو کتے تے بکری دا ملا پوئے وچو جڑا پھل جمعے دسا حلال کے حرام توجہ ہے حلال کے شگردہ کے استاد جی چاسدہ کمینہ نکلے ہیں بلے بڑے بڑے بغیرت ویکھن پر استاد جی نمبر لے گئے ہو ہائے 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 بڑا سوال کڑے آندا میں علی دی اینڈ ویکھنی ہے پسان دے والی آندا پوچھ اج ویکھنا دودھ تے دودھ دے پانی دا پانی انہاں کہ استاد جی کم من گئے ہیں بلے بڑے بڑے بغیرت ویکھن تہاڈی کوئی مثال نہیں لیکن استاد جی مڑ وی بندے دے پتر بن جاؤ اگوں علی جے ہلی ہلی بولو ہلی علی دے نا تے کئیاں دا بلب فیوز تے نہیں ہویا کیونکہ حدیث مبارک کنا نعرف المنافقین بے بغضہم علی ابن ابی طالب جڑا بیمان بندہ ہوندا نا علی دے نا تے او دے چہرے تے لوڈ شیڈنگ تاری ہو جاندی
جڑے بندے چپ ہو ذرا اپنے بیٹریاں چارج کرو علی دا نام تے عقیدے چارج کردا ہے اونا کیا استاد جی ولا جا اندا ویکھ لینا میں جو فرضی سوال بنا بنا تنی جانا علی کی جواب دے بے اندا جناب علی جی یا علی تے اکھڑ رہیا جناب فرما پوچھ اندا جناب کتے تے بکری دا ملاپ ہویا جڑا پھل حلال اے کہ حرام علی فرماندے نے اگر شکل ملے کتے نال تے حرام اے اگر ملے بکرے نال تے حلال اے سبحان اللہ شگردا کے استاد جی علی یہی انہاں کہ تسی فیک میں مننا میں تے حرام گا نا پرجان اپا مننا ہی نہیں کیونکہ جے من جائے تے سجن نہیں نا بیچارے دے نصیب وچ نہیں کمال جے من جائے علی پاک نے فرمایا اگر کتے نال شکر ملے تے حرام ہے بکرے نال ملے تے حلال ہے اگو بےمان کی آندا جناب علی نو آندا جناب کتے نال وی ملدی ہے بکرے نال وی ملدی ہے شگرد آخیا استاد جی کمال کیتا جے علی پاک فرماندے نے جناب والا سنو او دے اگو رکھو پانی جے پیوے کتے طرح تے حرام ہے جے بکرے تے نہ پیوے حلال ہے انہاں کیا استاد جی ہن وی بندے دے پتر بن جو نس جاؤ انہاں کیا نا اگو کی آندا ہے جناب علی نو جناب کدے کتے طرح پیندا ہے کدے بکرے طرح پیندا ہے کیا سالا کمینہ نہیں ہلو ہلو بولو انہیں علی پاک نے فرمایا اچھا ہے کرو دے اگو رکھ پٹھے گا جے جاوے کھا تے حلال جے نہ کھاوے حرام اگو آندا ہے جناب کدے کھا لینا ہے کدے نہیں او میری ستی قوم کیڈا چسا لا کمینہ ہے کدے کھاندا ہے کدے علی پاک فرمایا اچھا انج کر اونوں بٹھا جے بوے کتے طرح تے حرام ہے جے بوے بکرے طرح تے اگو ایڈا استاد نکلیا نہ کدے کتے طرح باندا کدے بکرے طرح باندا علی پاک فرمایا کوئی بات نہیں اونوں پٹھے کھلاوے تو بعد اگر کرے جگالی سمجھ حلالی اگر نہ کرے حرام ہے اندا کدے کردا کدے نہیں کردا شاگردا نو اندا سناؤ بڑا اندا سی جو مرضی پوچھو انہاں کہ استاد جی ایڈے بغیر تساں ویکھیا نہیں جڈے تساں نکلے ہو پر ہن وی باز آ جو گو ہے علی جی انہیں آخیا جناب علی نو ہن دسو میرے علی نے فرمایا گھبراون دی لوڑ پاؤنی سجنا او دے اتے چھری پھیر اگر نکلے او جری تے حلال ہے جے نکلے آندرا حرام ہے ہن جدو علی نے گل کیتی شرمندہ ہو کے گردن جھکائی ہن اے تا کھو رہا چھری پھیریے کدے آندرا تے کدے او جری ہن اوویں گردن سفی تے دوڑیا لاہور دے اگلے اسٹیشن تے جا علی
دل مسکرا کے پکارا علی علی دل ملا حضرت نے مسکرا کے پکارا علی علی اہل نظر کی آنکھ کا تارا ساڈا نور اکٹھے آیا پھر تقسیم ہویا پھر نور چنیا اللہ دا قرآن آندا ہے ما چل بحرین یل تقیان بینہما برزخ لا یبغیان پھر نور جڑا جدا ہویا حضرت سیدہ جناب فاطمہ دی صورت وچ نبی دے گھر والا علی دی صورت وچ جناب آیا اے نور پھر چڑیا اس نور چ پھر حسن حسین شہزادے بریلی تو امام نے پھر صدا لگائی تیری نسل پاک میں ہے بچیا بچا نور کا تیری نسل پاک میں ہے بچا بچا نور کا تو ہے نور میرا شہد I'm
سالا نور کا او مبارک تجھ کو سنو رین جوڑانو عزیزان گرامی قدر پیارے دوستو نبی تولن لئی نہیں او صحابہ والا عقیدہ اہل بیت اطہار والا عقیدہ ہوئے جب وہ نبی دے غلامہ والا عقیدہ ہوئے قسم ذوالجلال دی پھر کائنات عالم جس کا محمد دی دہلیز تو مل دی اج پوری امت پریشان تے مضطرب بے کتنے وزیر مر گئے کتنے مشیر مر گئے کتنے بادشاہ پوچھ بچیا کول یحییٰ بھی اتھے رہے کون یحییٰ اتھے آ ذوالفقار بھٹو بھی رہے کون بھٹو جنرل ضیاء بھی رہے کون ضیاء کیونکہ جیڑا حکمرانیاں والے آئے تے گئے کسے نوں کوئی نہیں جاندا جیڑا نبی دے ناں تے مر جائے زندگی ہوئے مکنی تے ہے لیکن جڑی زندگی نبی دے ناں تے مکے قسم ذوالجلال دی اپنے بیگانے کنج جان دے اج بڑے بڑے لوگ اپنے سیاست تے اقتدار تے کرسیاں لئی چولا مار دے انگلستان وچ یورپ وچ بیٹھا ہویا اک دہشت گرد الطاف حسین نامی کدے بھونک ماردا ہے قائد اعظم سیکولر کدے او کتا بھونکدا علامہ اقبال سیکولر کدے آندا پاکستان سیکولر سٹیٹ بنانا سی قائد اعظم نے ازاں کا کملیا تینو پتہ نہیں 1930 دے اندر علامہ ڈاکٹر محمد اقبال نے خطبہ الہ آباد دتا ہے علامہ اقبال نے تصور مملکت پاکستان دا پیش کیتا 1930 دے اجلاس وچ خطبہ الہ آباد سیکولر سٹیٹ دا تصور نہیں دتا نیشنل انڈین کانگریس موجود سی علامہ اقبال نیشنل کانگریس دے نال وی رہے اقبال وی رہے اور قائد اعظم دی لیکن اگر اے تصور سیکولر سٹیٹ دا سی پھر اقبال پیش نہ کر دے اقبال یورپ پڑھیا قائد اعظم بھی یورپ امریکہ پڑھیا لیکن اوہی لوگاں نے پھر تصور پیش کیتا اقبال نے آکیا خیرہ نہ کر سکا مجھے جلوہ دانے سے فرنگ شرما گئے میری آنکھ کا خاک مدینہ و نجف اقبال نو یورپ امریکہ متاثر نہیں کر سکیا پوچھو جڑے ہسٹری نو جان والے بزرگ 1930 دے اندر اقبال نے خطبہ دتا فکر بدلی کیویں اقبال آندا کسے سہ نہیں ایک واقعے نے میری دنیا بدلی واقعہ کی ہے 31 اکتوبر توجہ ہے 1929 واقعہ کی ہے لاہور دے اندر تن پڑ منڈا تالے مند دا پتر یونیورسٹیاں تے کالجاں دی تہذیب و تمدن تو واقف نے مستریاں دا کم کرن والا لکڑی بڑا والا فنکار او والا اے کوہ دے اندر آلی ہوئی ہے مدی در اے دا کی بچا 1908 پہ جدا 1908 چ مرزا قادیانی حالات پہ ہوندا ہے مسلمان تالے دے گھر دے اندر اللہ علم الدین پیدا پہ کر دے سبحان اللہ اکی وے جمیا اے دی ماں ہر جمعرات داتا صاحب حاضری دے سبحان اللہ میں کہ یارمی دا ختم دلان والی ماں ہووے پتر نبی دے ناموز دا محافظ ہوندا ہے
علامہ ڈاکٹر محمد اقبال فرماندے نے جڑا کم مسا نہیں کر سکے بڑے بڑے سکالر بڑے بڑے لوگ نہیں کر سکے اس درویش نے کر دکھایا ان پڑھ بندہ بلکہ مولوی تقریر کردے رہ گئے موچی دروازے کون ہے جو اما عائشہ صدیقہ عظمت مصطفیٰ کو قربان کر کے صدیقہ پاک کو خوش کرے رفیق نبی کو خوش کرے تقریر کی غازی المدین پر نکلیا انہیں آ کے چھریا لے کے تر پہ ساری ساری رات اٹھا اٹھا کے ویک لائے ماں دے پترا نیند نہیں آئی بچہ رو کے آدھا تو میری دین لگیا مینو آخیا سی پترا تینوں میں اپنے بڑھاپے لئی نہیں پال دی تینوں میں اپنے سہارے لئی نہیں پال دی تینوں نبی دی عظمت لئی پالیا اما اج نبی دی عظمت کتے حملہ ور ہو چکے نے اما نبی دے ناموں اس تے درندے سی حملہ ہو چکے میری دھرتی تے نبی ٹر دے اما شان اس دی شام پہلے آ کیونکہ میرا جمنا بھی نبی لئی ہے میرا مرنا بھی نبی لئی ہے قدر ہو گئی کچھ دے راتی اپنے ٹائم دا اندازہ لگاؤں دے اپنے آپ نال گلا کر دے غاز علم الدین اپنی زندگی بڑی جی لئی ہے بھیڑا لئی جیندا رہا بھیڑا لئی جیندا رہا تیرے مارا نے رشتہ بھابی آدھی ناشتہ بنا دیا بھابی آدھی سنیاں بنا دیا ماں دیا روٹی پکا دیا آدھے اللہ بھوک نہیں ہے بھوک نہیں ہے کیونکہ راتی میری اکھ لگ دی سی مدینے دے والی جگہ دے میں اٹھ گلی ہے اٹھ تو سی شب انتظار میں سو گیا وہ نصیب میں رج گیا گئے شفا نہیں عاشق نو کدے نہیں جان دیئے دیوانے نو کدے نہیں جان دیئے جو کوئی کسے گا ہوئے تو گلی اسے ہو دی اے کردہ جو کوئی تو گلی اسے ہو دی اے کردہ سو سو مدار بہان کر کے تیار پہ مرے سجنانوں نے دانیاں دیا قسم زل جلال دی اج چودہ سو سال تو بعد سنی اے آکھ رہا اوہ مولویو تو پڑے پیارے نے پڑے پیارے نے اپنے تیرے سجدارہ تیرے زیوز پیکارے نے قسم زل دی سجنانوں نے اللہ پیارے مڑ کے ممکنے مٹنو ماما چلے پڑے اچھے مشن سے منو دعا کر دے میں ماں دے قدم چم کے دلانا نکلی ہے صدیہ جا کے لوگا نے کچھ دے گستاخ رسول راج پال کتھے لوگا کا سامنے بیٹھے کہ دے جا کے چھویا مارے آ موزی جا موجود چیرے آ لوگا کیا پکر لے غازی چھویا دھو پہ آن دے میں نسدہ نہیں ہے سجرہ دے نا دے آقا دے نا دے میں ماری آئے میں دے فخر نالا کھانگا میرا جینا نبی لئیے مرنا نبی لئیے عزیزان گرامی قدر پھر کی ہو رہا قید آزم نو سیکولر آکھا والے پاکستان نو سیکولر سٹیٹ بنا من والا پاگل جاہل الطاف تو کی جانے دین کی ہے ملک کی ہے
تینو کی پتا ہے ملک کی بنا ہے پوچھ قید اعظم جدو اسلامیہ کالج خطاب کر کے قید اعظم نکلن لگے صافیاں پوچھیا تیرا شکریہ پاکستان بنایا ہے علامہ قید اعظم جوش چا گئے قسم ہے ذوالجلال کی میں نے نہیں بنایا 900 سال پہلے یہ ملک داتا نے بنایا تھا انہاں کیا کی میں انہیں کہا جدو پاٹے پرانے کپڑے پا کے حجویر چو بابا نکل کے راوی دے کنڈے تے آیا ملک دو بن گیا سی اچھی بولو میرے نبی دے پیارے غلام غازی المدین نے ماریا چھڑا پاڑ کے رکھ دیتا ڈھڈ کمینے دا وجود تو پاک کیتا مملکت نو جدو میدان عمل چائے بڑے بڑے لوگاں نے کیا میں وکیلا کمیٹی بنی فیصلہ ہویا چنگے وکیل دا بندوبست کرو 7,500 فیس طے ہوئی قید اعظم محمد علی جناح دی 7,500 فیس طے قید اعظم آ گئے آ کے جدو ایک نظر ماری نا دیوانے تے انہیں کہ دیوانہ تے عجیب ہے آندے مسٹر المدین ایک واری تو آنکھ میں نہیں ماریا زمانت جانے قید اعظم جانے تے غازی نے آکھیا مسٹر جناح میں تو اڈے بارے سنے ہیں تسی دلائل دیو تے انگریز جج انگلیاں منہ وچ پا لیندے نے اج تے کو چاج دی گل نہیں کیتی نہیں سمجھ آئی قید اعظم حیران رہ گئے علم الدین کیا کرے آندہ ہے جناب ایک ہی کم میں کیتا زندگی چیڑا چنگا تے او کم بھی کر کے آکھا میں نہیں کیتا اچھی جور انہیں عدالتیں تھے نظام ہے انہیں کہا تیری عدالتاں تھے نظام نو سلام قید اعظم محمد علی جناح نے جدو عشق ویکھیا جذبہ ویکھیا بندے دی پوزیشن وضاقت ویکھی تے کسے نے آکھیا مسٹر جناح 7,500 فیس لئیے قید اعظم نے پیسے کڈے 6,000 تے جڑی کمیٹی بنی سی رہائی کمیٹی انہوں پیش کر دیتی انہوں کہ بھی اے جذبہ فیس لانا لانا 1500 میرا خرچہ ہو گیا وہ معافی تے باقی تھانو جمع کروانا ایک بل دیوانہ کھن لگیا مسٹر جناح 1500 تے رکھ لے قید اعظم آکھیا دیوانیاں ہن منگو عاشق دے ناں تے پیسے ججا ویچ کے نہ دیواں محمد دا نوکر نہ آکھیا جا دا جذبہ دی پوزیشن نے میری فکر بدل میرے نبی دے پیارے غلام اج ساری دنیا چاندی ہے ساری نسل بہتر ہو گئے پاکستان دا بدماش بے غیرت بے حیا میڈیا اے چاندا ہے کہ پاکستان دی سوسائٹی اے جنریشن دی فکری بدل جائے امریکہ کوئی کنجر مرے انڈیا دی کوئی کنجری مر جائے پاکستان دا میڈیا بلٹن خصوصی خبران چلا رہے ہیں فلانی بغیرت عورت مر گئی ہے فلانا کنجر فلانا مر گیا اداکار تے گلوکار میں پوچھ رہے چاہنا پاکستان دے بدماش میڈیا کول میری نوجوان نسل دا جرم کی کسے کنجر دی فلم ہٹ ہو جاوے بلٹن خصوصی خبران چلا رہے ہیں لیکن 1929 اندر 31 اکتوبر نو واقعہ ہویا غازی المدین نے کائنات دے اوتے انمٹ نقوش چھوڑے میڈیا چو کسے دی جرت نہیں ہوئی کہ انہوں ڈسکس کرے غازی المدین نو ڈسکس کرے الطاف جیسے درندے اور ویشی دے خطاب نو لائیو دکھا رہے ہیں اگر کنجر نچ رہے ہوں میں لائیو چل دے میں کرکٹ دا میچ لائیو چل دے اگر چاندی ہو مزاج بدلے قوم دی فکر بدلے نوجوان دا جذبہ بدلے چوری ڈکیتی رازنی زنا شراب خوری ختم ہو جائے پاکستان دا میڈیا غازی المدین تے عامر چیمہ طارق بن زیاد محمد بن قاسم امام احمد رضا تو غازی المدین
غازی ممتاز قاضی تنگنا درویشاں نو ڈسکس کرے کس انا زلف پیدا ہون والا غازی المدین بن کے میدان چاہے گا اے فحاشی یورانی ختم ہو جائے گی غازی المدین میدان عمل چاہے گا جب میاں والی جیل گئے ماں رو کے جان دیئے غازی آدن اما رونے تے برنامی جدو میرے کلائی کر ہسیا کر مسکر آیا کر پتر آتنو صدا موت ہو گئی آندے اما تنو پتا نہیں دنیا تر جان دیئے آمنا دلال دی جلوہ گریو جان دیئے جدو ہنیرے جانو شفری ڈن جیل میں آکھیا میں تی طرح کرو گے کچھ رات میں بطیاں بندے دیئے علم دین دی بیرک دی بطی کینے بل دی ران دیئے ہاتھ پل کے آدھائے شفری ڈن صاحب موت کی کرو ایک تربے لاتے مندلے دی بجلی نہیں مدینے دیا شوانے کیوے بجھانا میرے وشکو کم بار آدھا جب رات میں دنیا خوابے گرا دیا ترویتاں بدل دیا غازی دی بیرک چھو کوٹھری چھو گلہ کر دیا آجا دیا کون ہے اندھا تو میں کی پتا جب دنیا تر جان دیا کون ہے اندھا والی آجا دیا جب کوئی دن گزر جانا ریتے اندھا تین لگ دیا آپ گوا چھے رہی اپنی خبر نکے ساتھوں بھارے ککھ گلیے سنو آنکھن لوگ سزائی ننگ نموز دا ساڑ کے چولا ساتھے میں اتاد گوائی اے آزم اپنا دایا دیا آرم جائے دیا کوئی رشتہ دار آلے جیندہ ہے نوزی مزیدہ ہے تک لمحہ دے رہے ہیں اللہ اللہ اے آجا نازی اے خورا لکھنا مان دعوے اللہ اور جو جو عدید کرا نہیں چھوشا اسلام زیادہ دین شرار نتاج داران دے جب میں دیا لوگا کہ علم دین کسے اسٹاد یونیورسٹی کالج سکول مگر شد نہیں پڑیا جب علم دین پہ نظر پہیے اتنا جوش پہ جذبہ تو اتنی او بھی جناب تاب اتنی او بھی جناب جلال شہزادہ تاج دار جناب شرار شریف اندن میں بسم اللہ عزب اللہ پہنٹ باد جب میں سورت یوسف شروع کی تھی میں بھلنے لگ پیا غازی علم دین میں نکنے پیا دیند آئے جو تو آئے نے لوگ آیا کیا تاثر کیے سیال کا تاج دار آگے اگر قسم پروردگار دی تو سان دے غازی ان پڑے اے ان پڑ نہیں انہوں حسین دنا نہ پڑھا گیا یہ محمد عربی دے نام تو مصطفیٰ دی حضور دی نظر جتہیے جنا نبی دے چہروں نے کھلیا انہوں دائروں کی جان مولوی جو سانوانا ہے تنوں کی پتائیں میرے نبی کائنات علیہ السلام دے چہروں نے کھڑوالا کی میان پڑھ رہے سکتا ہے ایک دکھ حرف سجر دے نادا سنوں کی سزا فاد قرآن او سورت یار دیدنی دیا رہنا اے سب ملا دی جان ہر دم یاد سجن چرنا سجا اے حضر دگیان اے عظم سادہ دین کی پچھنا سجا اے حضر دین ایمان
سزا موت تے لوگ روندے علم الدین ہسیا غازی علم الدین رویا نہیں اے تے کل دی گل ممتاز قادری جدو وکیل نے کہا نا غازی صاحب سزا موت ہو گئی ہے تے غازی ہس کے آندا ہے ایڈی وڈی خبر بغیر مٹھائی تو پہ سنان دیو اچھی بول سکنا ہے کملیا سنیاں دا سنیاں دی گھٹی ہے چاہی نبی لئی جمع نبی لئی مرنا ہے اچھی بول نا اساڈی زندگی دا ایک ایک لمحہ نبی لئیے غازی المدین نو جدو سزا موت تو بعد دفن کیتا میاں والی جیل اندر 1929 31 اکتوبر مولانا ظفر علی خان علامہ اقبال قائد اعظم سید دیدار علی شاہ بڑے بڑے اکابرین نے کیا سن دیو غازی نو لے کے آئے تے اندر قبر وچ لٹان والا کون ہے علامہ اقبال سید دیدار علی شاہ قبر وچ لٹا رہے ہیں تے علامہ اقبال رو رو کے کہہ رہے ہیں درخانا دا منڈا لے گیا ہے بازی جیڑا 1930 وچ اقبال سی نا اودے پیچھے غازی المدین دا قصہ سی جدو قوما کوئی واقعہ ناموس رسالت دا نقص چھوڑ دا ہے پھر قوما دے مزاج بدل دے نے غازی عبدالقیوم 1934 اندر نتھو رام چودری آریہ سماج دے جڑا سیکرٹری جنرل سی حیدرآباد اور عام جا بندہ ریڑی چلاون والا کراچی اندر کسے نے آکھیا نتھو رام نبی نو بھونکے اتھو چھرا لے کے آیا عدالت وچ بیٹھے ہوئے انج ڈڈ وچ گھسڑیا تے پار کر کے جدو وجود ٹوٹے کر دیتا تے اندرو عدالت تو جج اٹھ کے آندا مار دیتا ہی غازی عبدالقیوم آندا جی کیوں مارے ہیں سامنے جارج پنجم دی تصویر لگی ہوئی سی تے غازی عبدالقیوم آندا جے کوئی اینو بھونکے تیرا ریاکشن کی ہوئے گا گردن جھکا گیا انہیں کہ کمی نیا تیرے جارج پنجم جا کروڑا محمد دی نالین دی دور دوار دیا سزائے موت ہوئی لوگاں کے قید اعظم نو اکھیا مسٹر جنا مسٹر قید مسٹر علامہ اقبال نو وائسرائے نو خط لکھے دی سزائے موت معاف ہو جائے علامہ اقبال دا چہرہ سرخ ہویا غازی عبدالقیوم گھبرا گئے انہیں کہا نہیں تے رو گئے نہیں تنگ پہ گئے نہیں علامہ اقبال جوش چا گیا فرمان لگے ان شہیدوں کی دیت اہل کلیسا سے نہ مانگا ان شہیدوں کی دیت اہل کلیسا سے نہ مانگ قدر و قیمت میں ہے خون جن کا حرم سے بڑھ کر کملے نہ بنو جڑے نے ایڈی قربانی دے کے شہادت لئیے ایڈی وڈے کم نو انج ضائع نہ کرو اوے اونوں چڑھن دو نبی دے نام دے اوتے کائنات مک جائے گی محمد دے نام تے کٹن تے مٹن والے دا نام نہیں مٹے گا ماں کملے اج دے غلاماں دی شان اے وے نبی دا کی مقام ہوئے گا جدوں غازی المدین دا جنازہ ہو گیا قبرستان دفن ہو گئے تے سنی سبحان اللہ سنی آ رہے ہیں جا رہے ہیں آ رہے ہیں جا رہے ہیں مزار تے فاتحہ کئیاں سجن اپڑ گئے ہو سجنہ نو پیر اٹھیو نہ کیا لاؤ نوہ کم بے کھلون سنیاں دا ساڑھے کلو دو ترہ بابے میاں میر داتا صاحب میرا حسین نہ انڈک کے جاندے ایک نمی قبر بن گئی جے اونا کی کریے اونا کی انج کرو کو دو ترہ موٹے موٹے مولوی لبو بوئے تے کھڑے کر دے جڑے آکے شرک دو بول بھی لب چونگے موٹے موٹے جڑا آگے کتو چلے ہو غازی صاحب دے مزار تے شہید دے مزار کون شہید غازی المدین شہید تو نہیں ہے شہید تو میرے بھائی وہ ہوتا جو اللہ کے نام پہ مرے یہ تو نبی کے نام پہ مرے یہ کب شہید ہے انہوں نے کہا بھئی ہے چنگا کمینے مولوی آ گیا اچھا اللہ والے دو پہلوان آئے چنگے لاہوری مکھن کھانا لے اگو مولوی بھی پھٹے ہوئے ان تائرہ شرفی طرح جڑا کمینہ شراب دے نشے جگلے دن جلم تو پکڑے آ گئے انٹرنیشنل بولٹریا جاگے دیو کہ نہیں سنے ہویا جی طاہر محمود شرفی شراب دے نشے پکڑے آ گیا کمینہ تے انو ویر کیسی کہ حضرت مفتی منیب الرحمان نال انہیں 30 روزے کیوں کیتے ہیں او دا مطلب سی بھئی 29 روزے کردہ کیونکہ اس بھئی مان رکھے ہوں میں نہ دے انو روزے دی قدر ہو گیا جاگ دے ہو اچھا موٹے موٹے مولوی پہلوان آ گئے کتے چلے ہو نہ کیا غازی صاحب دے مزار تھے کیڑا غازی علم الدین شہید کیڑا شہید
اللہ کے نام پہ شہید ہوتا ہے نبی کے نام پہ شہید تھوڑا ہوتا ہے اونا کیا مولوی صاحب ادھا تا موڑا پڑا سائیں ذرا سدھے ہو گو نا موٹ ٹنگ لئیاں کٹ کٹ مولویاں دی کٹ دھوڑ دیتی تے مولویاں ویکھے نا تے پلوان نے سن دے گڑنے بھی نہیں مولویاں دوڑ لائی اللہ والو اگو مل گئے علامہ اقبال مولوی بھجدے بھجدے قدمہ جا ڈگے بابا جی بچاؤ ایک کٹ دے بہومن سننی کٹ دے ہی بڑا ہے غازی علامہ اقبال نے کیا رکو بھائی کیا ہوا انہاں کیا جناب یہ تے کوئی نمیاں بلاواں نہیں سسا غازی دے مزار تے جا رہے ہیں اندے شہید ہی نہیں علامہ اقبال نے کی مطلب انہیں کہ جناب دیکھو نا علامہ صاحب شہید تو اللہ کے نام پہ ہوتا ہے نا نبی کے نام پہ تو شہید نہیں علامہ اقبال فرما دے نے کون کتا بھونکا انہوں نے یہ بھی ساڈا نہیں یہ بھی ساڈا نہیں علامہ اقبال نے کیا سنو تم کہتے ہو غازی علم الدین شہید نہیں قسم ہے پروردگار کی جو علم الدین کے نام پہ مرے علامہ اقبال کے نزدیک وہ بھی شہید ہے آؤ نبی دے نام تے زندہ رہو ادب احترام قرآن آندے انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا اے نبی ہم نے آپ کو بھیجا شاہد بنا کے نذیر بنا کے اور مبشر بنا کے لتؤمنوا باللہ و رسولہ پھر نبی پہ ایمان لے آؤ و تعزروہ و توقروہ پہلے شان دسی تعارف کرایا پھر ایمان و حکمے پھر تعزرو و توقرو تعظیم و توقیر کرو و تسبحوہ بکرتم و اسیلا پھر تسبیح و تحلیل تین چیزیں دے حکمے ایمان پھر ادب پھر عبادت الحمدللہ اہل سنت و جماعت بطر و امتیاز ایمان ادب عبادت قائم اللہ اس سے زندگی دے اس سے موت عطا فرمائے آمین